الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. دوستو، بزرگو، معاذ مخلص موعد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ دیا نعمتاں انسان تے بے بہا اور بے شمار ہے نا. سب تو وڈی نعمت جیری مسلمان واسطے ہے او نعمت ہے ایمان. ایمان دا لے آونا وت ایمان دے اتے استقامت اختیار کرنا اے نعمت ہے عظما. سب تو وڈی نعمت ہے تے یہی نعمت ہے ایمان دار ہوئے بندہ مسلمان ہوئے تے وقت ایمان دے اتے ڈٹ جاوے، پختہ ہو ونجے، مضبوط ہو ونجے، ایک جگہ دے اتے جام جاوے کہ جو حکم اللہ رب العزت کرے سی میں منن واسطے تیار ہاں، تیجیرا طریقہ میرے رسول دا ہو سی او طریقہ اختیار کرن واسطے بھی میں تیار ہاں. ایمان تو بعد استقامت ہے. بندہ ایمان دا دعویٰ کرے کہ میں مسلمان ہاں لیکن فعل افعال اعمال او کرے جرا ایمان دے خلاف ہوئے تا او ایمان بھی نہیں رہ سکتا. اسلام دا نا گھرنا تا آسان ہے، مسلمان سجاونا بڑا ہی آسان ہے، لیکن جیرے تقاضے ایمان کردہ ہے انہاں تقاضا دا پورا کرنا اے بڑا دشوار ہے. نفس ایمان دا دعویٰ کرنا کہ میں ایماندار ہاں، میں مسلمان ہاں،
کیوں بھئی مسلمان ہاں؟ کیونکہ میں لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے ہیں. گل سمجھ آندی پئی نے نا؟ تو سویں نال پڑھنا ضرور ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ. اے دعویٰ ایمان دا تے کہ میں مسلمان بن گیا، میرے گھر بچہ پیدا ہو گیا ہے، مسلمان ہے، میرا پتر ہے، جوان ہو سی، میری بچی ہے، مسلمان ہے. اسلام دا دعویٰ بھی ہو گیا، ایمان دا دعویٰ بھی ہو گیا، مسلمان دا گھر سدیجن بھی لگ گیا، دعوے دار بھی بن گیا. لیکن گل اے جویں دعویٰ اسلام دا ہا، دعویٰ مسلمان صداون دا ہا، او اسلام جڑے تقاضے کرے دے او تقاضے بھی پورے کرے. مثال دے طور تے عام فام مثال ہے، ایک شخص ہے کہ وہ آدھے کہ میرا ابا ہے، میں اوندا پتر ہاں. آخر پتر ہون دے ناتے نال بھی کچھ تقاضے ہیں نا، اور سمجھ دے ہو نا، پتر ناتے ہون نال بھی کچھ تقاضے ہیں، تے باپ سدیجہ نال بھی کچھ تقاضے ہیں نا. باپ ہے او دا حق بندا ہے کہ اپنے اولاد کو دین دی تعلیم دے وے. باپ ہے اس دا اے تقاضا ہے، ان دا حق بندا ہے کہ بچے کو اخلاق تے ادب سکھاوے. باپ ہے اس دا اے حق بندا ہے کہ اپنے پوتر تھی کو او تعلیم دے وے جس نال ان دے اندر دے کردار زہر تے بہر باطن بھی صحیح سلامت راوے، وہ صحیح بڑھے تاکہ لوگاں دیا نظرہ دے وچ بھی سدیجے تو واقعی کہتا پوتر ہے پیا. باپ دا تقاضا ہے ان دے لباس دا بھی خیال رکھے، ان دی ذات دا بھی خیال رکھے، ان دے رہن سہن دا بھی خیال رکھے، ان دی تعلیم دا بھی خیال رکھے، پرورش دا بھی خیال رکھے، نا چنگی دا بھی خیال رکھے. ہر تقاضا کردا ہے یا نہیں کردا؟ ہر تقاضا کردا ہے. اے باپ دے پتر واسطے تقاضے ہیں نا، ایویں بیٹے دی باپ کو سڑیندا ہے تو بیٹے واسطے کچھ باپ واسطے ہے نا. جیرا باپ ہے اون دے نال او کر کے نہ بلاوے، باپ دے نال غصے نہ ہو جاوے، باپ دا ادب و احترام کرے، باپ دی عزت کرے. جتھے میدان اچ باپ بیٹھا ہوئے محفل دے اندر بیٹے کو حق نہیں بڑھدا کہ اونچا کر کے بولے. آخر کیوں پتر دے تقاضے پیو دی خدمت کرے، عزت کرے، باپ دے وقار دا خیال رکھے، ادب و احترام دا خیال رکھے. باپ کو پانی دیونا پوے تو او ویوے، بیمار ہے تو چاہ کے کو ہسپتال لے جاونا چاہے تو لے جاوے، ڈاکٹر کو دوائی لے کے دیوے، خدمت کرتا رہ جاوے. نندرہ ضائع کرنی اپونے استقار چھوڑے، سکون زیان کرنے نے استقار چھوڑے، سب کچھ زیان کرے، لیکن باپ دی صحت دا خیال رکھے تے ادب دا خیال رکھے. یہ نہیں باپ سجاونا بھی آسان ہے، پتر بڑھوائنا بھی آسان ہے، لیکن یہ تقاضے والدین واسطے اولاد واسطے ہیں یا اولاد دے تقاضے باپ واسطے ہیں نا. اے پورے کرنا اے ہر جبی دا بندہ نہیں، تو اگر پورے کرے سی اے تقاضے تو اے او بندہ کر سکتے جن دے دل وچ حیا پیدا ہوئے. نعرہ تکبیر! کیونکہ ساریاں گلاں کس نال ہیں؟ حیا نال. تے حیا اتھے ہوندا ہے جتھے ایمان ہوئے. الحیاء من شعبۃ الایمان، حیا ایمان دے شعبے چو ایک شعبہ ہے پیا. اگر حیا تا آ سکتا ہے جدہ ایمان ہو سی، ایمان تا آ سکتا ہے جدہ دو جہاں جزہ دوتے ایمان ہو سی. ایک جزہ دا نام لا الہ الا اللہ ہے، دوجی جزہ دا نام محمد الرسول اللہ ہے. اے
مننے تے تا ایمان آسی، ایمان آوے تے حیا آسی، جدا حیا آسی تو بندہ بندے دا پوتر بن جاسی، تے جدا بندے دا پوتر بن جاوے خدا دی قسم ہے نہ خدا دا بے حیا بن سکدے تے نہ محمد دی بے ادب بن سکدے۔ بندہ بے ادب بندا اس وقت ہی جدا بندہ بے حیا بن جاوے، تے بندہ بے حیا بندا کدا ہے؟ بندہ بے حیا اس وقت بندا ہے جدا قرآن و سنت کو چھوڑ دے وے، تے جدا قرآن و سنت کو چھوڑ دے وے، جدا قرآن بھی چھوٹ جاوے محمد جوان بھی چھوٹ جاوے، جدا یہ دو چیزاں چھٹ جاوے مت انسان نہیں رہتا، اولئک کالانعام جانور بن جاندا ہے، دنیا تے بھی ذلیل ہو سی تے آخرت تے ذلیل ہو سی۔ اس گلو ایمان دے بھی کچھ کہ نا تقاضے، یہ تو پتہ لگ گیا نا کہ بندہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے تو کون بن دے؟ اچھا بولو کون بن دے؟ ان نوجوانوں اللہ رب العزت چند نوجوانوں دا تذکرہ کیتا ہے جنہاں کو اصحاب کہف والے آدر 7 نوجوان ہیں تے ہے نہیں منی پنی چودھریاں دی اولاد ہے بھی وزیرہ دی اولاد جنہاں دے ایمان دا اللہ ذکر کیتا ہے پیا، جنہاں دے پیو، جنہاں دے دادے، جنہاں دا وقت دا بادشاہ ایک مالک دی عبادت چھوڑ کے در در دھکے کھاونا لے ہیں پائے، اس وقت دے بادشاہ دے کیا گل دے ہوتے چڑھ کے خدا دا حیا نہیں کر دیتے، مخلوق دا حیا کرانا لے ہیں پائے، لیکن مالک دے دربار جو کدی قبول بندہ نہیں ہو سکتا جرا مخلوق دا حیا کرے تے مالک دا حیا نہ کرے، خدا دے دربار جو بندہ مقبول ہے جرا مالک دا بھی حیا کرے تے نہ مخلوق دا بھی حیا کرے۔ اس گلو اللہ چند نوجوانوں دا تذکرہ کیتے، انہاں دا ایمان دا تذکرہ کیتے تے سلامتی دا بھی تذکرہ کیتے کہ ایمان کیری چیز ہے۔ اللہ دے رسول محمد الرسول اللہ آکو صلی اللہ علیہ وسلم جنہاں دعوت دیتی ہے مخلوق کو لا الہ الا اللہ دی، اس ویلے جنہاں دعوتہ دیتی ہے آکھا لگے جیرے یہودی لوگ ہیں تا تنگ کرے در پورے 13 سال مکہ دے اندر محمد پاک دعوت چلائی ہے لا الہ الا اللہ دی، 13 سال دعوت دیتی، انہیں سوچے جیرے مشرقین مکہ دو یہ محمد پاک تسا کو چھوڑے نہ نہیں پیا، کیوں نہ ہوئے کوئی چند اعتراضات کریے، ونیے یہود علماء کو لوگ کوئی سوال لکھا کے گھر نہیں ہے، سوال لکھا کے دوتے سوال کریے مت ہو سکتا ہے، یہ سوال دے جواب نہ دے سکے تو کل کو اللہ سال سوئے جھوٹا ہے پیا اللہ دے رسول ہے بھی نہیں، وانی کے جنہ پوچھ گئے یہود علماء کو لوگ مکہ والے مشرق بڑے بڑے سردار آکھا لگے جی ساڑھے کولتے ایک محمد نامی بندہ کھڑا ہو گئے، ساڑھے محمد الرسول اللہ دے بارے آکھا لگے ساکو کوئی سوال لکھ کے دیاؤ، آکھا لگے ایسا تیرے سوال تو کو لکھ کے دینے ایوانی کے انہیں کو سوال کرو، ایک کرو کو سوال پوچھو، اگر جواب دے گیا تو ٹھیک ہے، اگر جواب نہ دیتے ہو صحیح اللہ دے رسول ہو ہی نہیں سکتا۔ اصل حقیقت دے اندر اور یہودیہ دے اپنے مولیوں کوئی سوال آ دینا ہے، شک کو پنجے دے اندر ہے کہ ہے نہایت تے ایگل حقیقت کیا ہے، پہلا سوال انہاں لکھا ہے وہاں کہ پوچھو اے صحاب کہف والے کون جوان ہے جنہاں دا تذکرہ پیا، اے صحاب کہف والے کیرے نوجوان ہیں، انہاں دا ساکو اللہ دا دس دوجہ نمبر دے ہوتے ذل قرنین بادشاہ گزرا ہے جرا مشرق تے مغرب تک چلتا رہ گیا ہے، پھر مشرق بھی گئی ہے مغرب تک بھی گئی ہے، ایک کون آئیں دی کیا حقیقت ہے پہ تریجہ سوال لکھ کے دیتو نے روح دی حقیقت کے لیے پہ روح دی حقیقت کے لیے اترے سوال یہودیاں دے مولیاں لکھ کے دیتا مشرقین مکہ کو، کہ کو لکھ کے دیتا مشرقین مکہ کو، یہ اترے سوال لکھے، یہ سوالات اللہ دے رسول محمد الرسول اللہ کو لو سوالا کے کیتے تو وڈا اپنے آپ کو آدھے بڑے نبوت دعوے پیا کرے دے
رسول پیا دائے پہ لیکن ساڑھے سوالہ دا تو جواب دے اے زجر اصحاب کاف علیہ ندی کے حقیقت آلہ پہ اے جر ذریت ہے بادشاہ کاؤنا پہ ذرو سی انا ذل کرنین کاؤنا تے تریجے نمبر دیوتے رو دی حقیقت کے رہی پہ جرے سوال کیتے دے اللہ دے رسول فرمایا کل وائے میں جواب دے کالا کہ میرے کو جواب لائے وجائے تو سا میں جواب دے سا اللہ دے رسول محمد الرسول اللہ اکو صلی اللہ تو صلی اللہ بھی آکھڑے صلی اللہ علیہ میری طرف کو بھی آکھڑے صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول فرمائے دو اللہ رب العزت پہ کل سارے سیتے کل میں جواب دے چھوڑے سے جیرے کل ہو گئی وطا گئے ہوئے مشرکین مکہ اپنے سوالہ دا جواب دا مطالبہ کرن لگے دستا صحیح ساڑھے سوالان دا جواب کے پہ اللہ دے رسول دو وہی کوئی نہیں آئی وط اللہ دے رسول فرمائے کالا ونجائے تے میں تو کو سوالان دا جواب دے سا حتیٰ کہ میں کرے دے حتیٰ کہ پورے 18 دی گزر گئے وط سوالان دا جواب اللہ رب العزت دیتا فرمائے اللہ دے رسول کو جنہ تنگ کی تو انہیں کہ آدھے کالا وائے تے جواب دے سا وط کالوئی تے وط پہنچے تا وطا کھلگے کالا لوائے تے جواب ریسا کال لوائے تے جواب ریسا پورے مکے دے اندر شوشے کھول گئے دو ویکھو جی اگر سچا نبی ہویا تا ایسا کو جواب ضرور دے ویا ساڑھے نال وعدے کر کے بھی جواب نہیں پیا دیندہ ساڑھے نال گلہ کر کے جواب نہیں دیندہ ایمیں لارے لئی رکھ دائے پیا جدے عرصہ جتنا گزر گیا ہے پیا اللہ رب العزت تقریباً 18 دیا تو با جواب دیتا تو میرا پیغمبر اسد قدس دو اصل اصحاب کا کافل کیرے لوگ اے اصحاب کافل کاؤنین اے ذل کرنین کاؤنا رود حقیقت کے اللہ رب العزت سورت کاف نازل کا چکے مسئلہ سمجھے میرا پیغمبر جدوی کہنا وعدہ کرائے تا کھائے جواب تا دے سا انشاءاللہ تو میرا اللہ چاہسی تھا میں نہیں چاہ سکتا اے ساریاں چاہتا چل سے تکینیاں چل سے اس گلو اللہ مسئلہ سمجھا دیتے ہیں اوہ لوگو میں مختارا باقی دنیا ساری مجبور ہے میری دھار تو بغیر گزر جان دیے پئی لیکن دنیا لی مخلوق تھی میرے بغیر نہیں گزر سکتے اللہ رب العزت مسئلہ بھی سمجھا دیتا ہے پی اوہ دنیا لے تو اگر میرے سوا کوئی اور مختارے کو لوندا تا محمد پاک پہلی دی جواب دسا دیتا ہویا پہلے دی دسا دیتا ہویا اس گلو جب تک میں آپ نہ دساوا اس وقت تک میرا محمد الرسول اللہ بھی نہیں دسا سکتا ہے پھر اس گلو اللہ مسئلہ سمجھا دیتا دو جاوی وہ لوگوں سارے اختیار چل دل تک دے چل دے سارے اختیار چل دل تا صرف اللہ دے چل دل اور کسی دا اختیار کوئی نہیں چل دا اگر قید اختیار چل دا ہوندا تا 18 دیاں دے عرصے نہ گزر جاندے ہوندے فل فور جواب مل جاندے ہوندے اس گالو فرمایا کیوں ایمان میرا پیغمبر دس اپنی امت کو نہ گڑ سالے جرے وہ لوگ ایل پہ انہم فتیت آمنو بربہم انہم فتیت او چند نوجوان بڑھڑے بھی نین پکی عمر دے بھی کوئی نین الڑی جوانی علی جوال اجتا انہاں دیا مچھا بھی ہوڑ پیا پھٹ دیا اجتا ڈاڑیا بھی انہاں دیا ہوڑ پیا لانیا اجتا جوانیاں بھی ہوڑ پیا چڑھ دیا نوجوان چند نوجوان تے انہاں کے کیتا آمنو بربہم اپنے رب نال ایمان کے نائل او آدھے ساجی بندی چھٹی دا مالک تا اللہ
رازق تعالی مختار کل تعالی دھیاں تے پتر دے والا اللہ تعالی خوشیاں تے غمیاں دے والا اللہ تعالی موت حیات دے والا اللہ تعالی خوشی دے اندر غم پا دے والا اللہ تعالی غمیاں چو خوشیاں نکال اللہ تعالی ماں دے پیٹ وچ گندے قطرے کولو انسان پیدا کرنا اللہ تعالی جوانیاں چاڑا اللہ تعالی اے خوبصورتاں دے والا اللہ تعالی متھے تے پیشانیاں دے والا اللہ تعالی صحت دے والا اللہ تعالی بیماریاں دے والا اللہ تعالی اس گل میرا پیغمبر اپنے رب نال ایمان گھیر کے آیا ایل پہ باقی جتنے بھی بادشاہ وقت ایل یا انہ دے مشیر ایل یا انہ دے پیو مائل یا مامے ہیں یا نانے ہیں چاچے ہیں یا ڈاڈے ہیں ماما ہیں یا بھیڑی ہیں یا پھوپی ایل پہ او غیرہ نال ایمان رکھی ودے ایل کہیں دا ایمان قبرہ نالا کہیں دا ایمان مسارہ نالا کہیں دا ایمان بتا نالا پیا لیکن او جرے چند نوجوان ہیں میرا پیغمبر آمنو بے ربہم او ایمان رکھی ودے ہیں تابڑے رب نہ رکھی میرے کولو سوال کرے سو تم ایو جواب دے ساندو کون ہے ایماندار ہے وہ کون نوجوان ہے ایماندار ہے معلوم ہویا اللہ رب العزت کو انہوں دا ایمان اتنا پسند آپے کہ اللہ رب العزت واقعات بہوں عرصے دا گزرا ہویا آپے اللہ رب العزت محفوظ کر کے لو دے اندر محفوظ کر کے علم اپنے علم الہیچ محفوظ کر کے پوری ویڈیو تے نقشہ کھینچ کے اللہ رب العزت قرآن پڑھا کے محمد جوان دے ہاتھی چڑیتا میرا پیغمبر نہ کو دس دو ایماندار بڑھائے تا یہ جو بڑھائے این ایماندار بڑھائے پائے او ایمان کی نین اپنے رب دے نال تے ایمان بھی صرف کی نین بلکہ ایمان تے ڈٹ گئے ہیں پائے ایمان دے تقاضے بھی پورے کیتے آنے ایمان دے تقاضے بھی پورے کیتے آنے میرے ذہن ایک اور مثال آگے میں تا گل تو کوئی نہیں ایک پہرا پیٹی سمجھ آوے نا کہ جیوے لنٹر بھری دے دودھ دی بالٹی ہوئے دودھ سمجھ دے وے پیتا ہی نہیں کیا پاڑی والا کے خالص دودھ دی بالٹی ہوئے صاف ستھرا ہوئے دودھ ہی ہمیشہ کو اکیلا چھڑے نہ نہیں ہوتا کیونکہ دودھ دے ہوتے ہر چیز حملہ کرے دیئے کتا بھی حملہ کرے دے نہیں کرے دے ہے کوئی ہور سکدے مت ڈھور چھوٹ پوے تے کوئی بتھاڑ چا مارے تھون چا مارے تا ویڑ سٹے سی ہو سکتا ہے مت کوئی بال شرارت چکرے تب تیج ویسی ہو سکتے کوئی بال شرارت چکرے تے کوئی بلان وچ سٹ چوڑے پیا یہ تو دودھ دے تقاضے پائے الگلے دودھ دی اتنی حفاظت کر دیں تو گرمیاں دے موقع دے اندر بیر بھی نہیں رکھ دے فریزر وچ محفوظ کر کے رکھ دے تاکہ خراب نہ ہو جاوے تو کملو ایمان تا دودھ تو ہی زیادہ محفوظ ہے ایمان تا دودھ تو بھی زیادہ صاف ستھرا ہے پیا ایندہ بھی ایمان تا محفوظ رکھ سی دو شیطان دے دیتے نہ چڑھ سو تو ایمان محفوظ رکھ دے ایمان تا محفوظ رکھ نے تو شرک نہ کرے سو تو ایمان تا محفوظ رکھ نے تو بدعت نہ کرے سو تو ایمان تا محفوظ رکھ نے تو قرآن نال سنگت لے سو تو ایمان تا محفوظ رکھ نے تو محمد پاک دا طریقہ اپنے سو تو ایمان تا محفوظ رکھ نے تو محمد دے اصحاب دے نقشہ دے ہوتے بھی چل دے آ سو تو ایمان تا
محفوظ رس رہے ہو لوگو جدہ قرآن و سنت دے مطابق صدقہ گزرے سدا اس گلو ایمان واسطے شرک بھی نقصان دے ایمان واسطے کفر بھی نقصان دے ایمان واسطے جھوٹ بھی نقصان دے ایمان واسطے غیبت بھی نقصان دے ایمان واسطے سود بھی نقصان دے ایمان واسطے زنا بھی نقصان دے ایمان واسطے رشوت بھی نقصان دے ایمان واسطے ظلم بھی نقصان دے ایمان واسطے چوریاں تے ڈکیٹیاں تے بدماشیاں بھی نقصان دے اے سارے نقصان ایمان کو ٹھیس پہنچا جاندے پائے اے بھی نقصان تے سب تو وڈا ایمان دا جرا نقصان کریندا ہے او شیطان کریندا ہے اللہ رب العزت کو کیا ہے اللہ فَبِعِزَّتِكَ لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ إِلَّا عِبَادَكَ مِنْهُمُ الْمُخْلَصِينَ اللہ تمہیں کو ایک حکم دیتے کہ آدم کو تعظیمی سجدہ کر میں آدم کو تعظیمی سجدہ نہیں کیتا تایا کہ فخر جو نکل جا دفع ہو جا میں مالک دا حکم تا کیوں نہیں منا اللہ ٹھیک ہے تہ میں کو قیامت تک دھوتیر چھوڑائے پہ قیامت تک میں کو لانتی بنا چھوڑائے لیکن اللہ میں کو تیری عزت قسم لأغوی جنہما میں نہ لوگوں کو گمراہ کرے سا کہیں کلو تم شرک کروے سا کہیں کلو میں بدعات کروے سا کہیں کلو میں کنجر نچوے سا کہیں کلو میں توتیا مروے سا کہیں کلو واجے وجوے سا کہیں کلو کو دا میں ڈھول کٹوے سا میں اکثر باشا و شادی ہے اگر کوئی شریعت دے مطابق کرن لگ سی تا میں سب کا دے سا اے شادی ہے یا موعدہ ستو رہے اس گلو پتران دیا شادیاں ہونی ہیں دھیریاں دیا شادیاں ہونی تک کم از کم ہلا گلا ہونا چاہیے میں وڈے سبق دے سائنہ کو میں نہ دے دماغ دی چکری پھیر کے رکھ دے سا میں نہ دے ایمان کو نقصان پوچھے سا میرا اللہ میرا وعدہ ہو گیا فَبِعِزَّتِكَ لَأُغْوِيَنَّهُمْ میں کو تیری عزت دی قسم ہے بھئی آج تم میں تیری عزت دی قسم کھانا لیکن غیران دی قسم کھاسن اللہ دے رسول فرمائے من حلف لغیر اللہ فقد اشرکا قال النبی صلی اللہ علیہ وسلم جیرا بندہ غیر اللہ دے نا دی قسم کھاسی میں کو فلاں بابے دی قسم میں کو دی چوہا چکاڑ دی قسم میں کو دروازے دی قسم میں کو فلاں حضرت دی قسم ہے اللہ دے رسول فرمائے جیرا خیر اللہ دے نا دی قسم کھان دے میں قسم چاہ کیا دے شرک کرانا لائے اے شرک کرانا لائے پیا تے ایو جہی لوگ جیرے شرک کرانا لے ہو سن پائے اللہ رب العزت فرمائے یہ لوگ جداں میرے کو لاونا اے پی آئی نہ لوگا یہ اس ویلے روندے کھڑے ہو سینا تے نال نال کے کرے دیا سر اللہ ایک دفعہ تو دنیا تے واپس جبے وَلَوْ تَرَى إِذْ وُقِفُوا عَلَى النَّارِ ایو جئی لوگ جدا جہنم دے کنارے تے کھڑے کر دیتے ویسن جیرے میریاں صفتاں چاہ کے غیرہ کو دے دے رہ گئے جیرے مجبور ہیں انہاں نال منسلک کریں دے رہ گئے انہاں نال ملیں دے رہ گئے ایو جئی لوگ جیرے مہینہ کو کھڑا کرنے جہنم دے کنارے دے ہوتے جہنم دے کنارے تے میں تو کھڑا کرنا ہے تے اس تو اللہ رب العزت پہلے اے بھی میں آکساں اچھا پہلے تے اے دساؤ ثم نقول للذین اشرکوا این شرکاؤکم الذین کنتم تزعمون او کتھا گئے تواڈے شریک کتھے گئے نا
جنہ کو تساں دیا وے دوئے ساڈی سن دے وین تے جان دے وین ساڈیاں ضرورتاں پوریاں بھی کرے دین ساکو پوتر تے دھی بھی دے دین ساڈے نفع نقصان دے بھی مالک ہیں لوگو 7واں پارا انہیں سورت انعام ہے کتواں پارا ہے 7واں پارا سورت انعام آیت نمبر 22 لکھ لو 7واں پارا ساتھ کی وے یار کتھے گیا 7واں پارا سورت انعام آیت نمبر 22 اللہ رب العزت فرمائی یوم نحشرہم جمیعا جدا سن ساریاں کو جمع کرے سو ساریاں کو جمع کرے سو سارے کٹھے ہو سر آج تا دنیا دا سلسلہ ہے نواب صاحب دنیا تو ویندا پائے تا پوتر آندا پائے پوترو ویندا پائے تے پیو وجہ دنیا تے بیٹھا ہے پی آج سلسلے چل دے آون جاون دے پائے لیکن جڑا دی قیامت دا اسی اللہ رب العزت ساریاں کو جمع کرنا ہے پی سارے ڈاڈیاں پڑڈاڈیاں ساریاں کو بھی جمع کرے سی جتنا بھی ساڈا نسب تو تے باب آدم تک لگا گیا ہے پی باب آدم کو لائے کہ قیامت تک آون والے انساناں کو ساریاں کو اللہ رب العزت جمع کرنا ہے تے انہاں لوگوں کو جمع کر کے وت اللہ رب العزت انہاں لوگوں کو پوچھڑا ہے پی جڑے کھاندے اللہ دا انت گیت غیرہ دے گاندے پوتر اللہ دے دات لٹو غیرہ دے نات دے دے ہوں دے جیرے ہتھن اللہ بھی مشکل کشا تے ساڑا بابا بھی مشکل کشا اللہ بھی پوتر دے وڑا اللہ تے بابا بھی پوتر دے وڑا اللہ بھی ہر جگہ تے حاضر ناظر تے ساڑے بابے بھی ہر جگہ تے حاضر ناظر اللہ رب العزت ساریاں کو جمع کرے سی وقت اللہ رب العزت فرمائے ثم نقول للذین اشرکوا این شرکاؤکم الذین کنتم تزعمون اس ویلے اسا مریدہ کو آکسو سڈو آج اپنے پیرا کو جنہ جیرے تو کو پوتر دنیا تے آدھے ہیں لو سادے نا دے ہوتے خریتاں بھی دیتے کرو بکرے بھی دیتے کرو چھتری بھی دیتے کرو ساکو آکھا کرو تے اسا اللہ کو قبول کروا دے سو تو آڈیا اسا تو کو پوتر بھی لائے کے دے وڑا اسا نوکریاں بھی دے وڑا اسا تو کو بہیشتی نال کھنوے سو کنک دیا بوری اسا کو دیتیا کرو تے نماز پڑھن دی بھی ضرورت کوئی رہی کنکا ساکو گاواں دیتیا کرو دودھ ساڑھے ناواں تے دیتے کرو تے اسا بیماریاں دے علاج کر چھوڑے سو آج ستوہ کو پیا دے آئے پائے آج آئے نہ شرکاؤکم الذین کنتم تزعمون آج سڈو نہ کو آج ساڈے کولو چھڑوا کے تو کو بہشت وچ لے جاوے آج سڈو نہ کو ٹنگا نال بن کے تے بہشت وچ کیوں نہیں لے جاندے جنہ دے اوتے اتنی امیداں لئی ودے آوے جنہ دے اوتے اتنی آساں لئی ودے آوے جنہ نال اتنے رشتے اپنے قائم کیتے ودے آوے اسا تو کو آدے پائے دو اج کتھے گئے سڈ کھڑاؤ نہ اس گلوں جٹو اللہ دا نام لو تہاڈا مالک توحید تہاڈا خالق توحید تہاڈا رازق توحید موت حیات دا مالک توحید لے پیا بگڑیاں دے والا لے بڑا بڑا لے توحید پوتر دھیریاں دے والا لے توحید پیا خوشیاں تے غمیاں دے والا لے توحید پیا اللہ دا نام منائے اللہ دے نال کہیں چیز کو شریک نہ پہ کرائے جویں اللہ مننے نے تا اللہ دے اللہ کو جویں الہ مننے نے ایویں الہ دے تقاضے بھی من گھنو الہ دا تقاضا سب تو پہلا ہی ہوئے نے کہ اللہ نال کہیں کو شریک نہ کیتا جاوے اللہ دیاں صفتاں چاہ کے مخلوق نہ دیتیا جاوے اللہ دے خاصے چاہ کے مخلوق درج نہ کیتے جاوے اللہ دا تقاضا ہے کہ پردیاں چوے کھڑا لکھاؤ لے الہ دے تقاضے پہ انہاں تو ایمان دا پہلا تقاضا
دسدا وی ہوئے کہ پردے دے اوڑا چو ویکھن والا ہے تے صرف اللہ، غیب دے پردیاں چو جانن والا ہے تے صرف اللہ، دلاں دے راز جانن والا ہے تے صرف اللہ، بگڑیاں بڑھاون والا ہے تے صرف اللہ، پتر تے تھیریاں دے والا ہے تے صرف اللہ۔ اوے کملے او پردے دے ایک کپڑے دا پردہ آ جاوے اتے بابا ابراہیم خلیل اللہ کو بھی پتہ نہ لگے دو نوری مخلوق ہے یا بشری مخلوق ہے۔ اس گل ہوئے غیب پردیاں دے وچوں جاننا ہے تا خاص ہے تا میرے صرف اللہ دا، اللہ دا خاصہ ہے پیا۔ اے باقی رہ گئی مخلوق، مخلوق ہے مجبور مالک دی، مخلوق ہے عاجز، مخلوق ہے کمزور، اوہی کو شازور ہے۔ اگر آ جاوے اللہ رب العزت منواون تے آ جاوے تا پتھراں کول بھی منوا لاوے، منواون تے آ جاوے تا سمندر کول بھی منوا کے تے موسیٰ کلیم اللہ کو رستے دیوا چھوڑاوے، اگر منواون تے آ جاوے تو باب ابراہیم دی آگ کو بھی گلزار بنا چھوڑے پیا۔ اللہ رب العزت ہر ایک کو منوا سکدے لیکن مالک کو کوئی نہیں منوا سکدا۔ بابا ابراہیم روندا تا رہ جاوے، پیو دے حق کی دعا تا کردا رہ جاوے، اللہ ہدایت چدے ویا۔ ابراہیم دا پیو آزر کافر ہو کے تا مر سکدا ہے لیکن بابا ابراہیم بھی اللہ کو گل نہیں منوا سکدا۔ اس گالو ایک کمزور روندل جیرے گال نہ منوا سنگل، اس گالو بابا نوح علیہ السلام 950 سال تک تبلیغ کرے دے رہ گئے، اسی کلمے دی دعوت دے رہ گئے، لا الہ الا اللہ واہ قسمتا۔ بابا نوح علیہ السلام 950 سال تک تبلیغ کرے دے رہ گئے، صرف اسے مسئلے دی دو الہ تکاولے، مشکل کشائے تکاولے، حاجت روائے تکاولے، غائب دانے تکاولے، خوشیاں دیوڑا لے تکاولے، غمیاں دیوڑا لے تکاولے، پوتر دیوڑا لے تکاولے، دھیری دیوڑا لے تکاولے، وہ بیمارہ کو سیت دیوڑا لے تکاولے، سیت اللہ کو دکھا کرنا لے تکاولے۔ اے جدہ من جیسے کملیا پورا 950 سال مونال بولنا آسان ہے، 950 سال، تیری ساڑی عمر تا 50 سال 70 سال 100 سال، دو وڈا پہاڑ چپٹے تا 130 سال، اے 950 سال دعوت چلیے لا الہ الا اللہ دی، لیکن 950 سال جیری دعوت چلے ارمان دو گھر چوئی کچھ دشمن ہے، گھر چوئی کچھ دشمن ہے۔ سکا پوتر نوح علیہ السلام دی تبلیغ تو ہٹ گیا، سکا پوتر بھی نہیں پیا مندہ، نوح علیہ السلام دی سکی بیوی بھی نہیں پی مندی۔ جدہ عذاب آیا کشتی نوح علیہ السلام تیار کی تھی، کشتی جدہ تیار ہو گئی، اللہ رب العزت حکم دیتا تو جوڑا جوڑا ساریا دا بلا چھوڑے، اتھے جانورہ دا بھی جوڑا جوڑا بلا دے وے، سور تے سورڑی دا بھی جوڑا جوڑا بلا دے وے، کتے تے کتیا دا بھی جوڑا جوڑا بلا دے وے، اتھے ہر جانور بلا دے وے، لیکن خیال رکھے جیرا میرے نال شریک کریں سور کو نہ بلاؤ۔ باویں سکا پوتر بھی کیوں نہ ہوئے، نوح پیغمبرہ بیوی بھی کیوں نہ ہوئے، کیونکہ جیرے میرے الال تقاضل انہوں کو پورا نہیں پہ کریں دے، کتے تے کتیے کو تا بلا چھوڑے، لیکن انہوں کو بلاون دی جو اجازت نہیں۔ نوح علیہ السلام جدہ کشتی وڑی آیا طوفان تلے پانی شروع ہو گیا، موجہ پیا مرندہ پیا، ویلے چھلا پیا چڑھ دیا آئین پیا، نوح علیہ السلام دا پتر نال کھڑا کے نال، اس ویلے نوح علیہ السلام ادھر ارکب مانا او میرا پوترا جلدی کر ساڑے نال کشتی تے سوار ہو جا، پہلے او کو الہ مان،
تقاضے ہوندے الہ دے مر اوے لوگو ایک گل ہور بھی سمجھی وجہ اللہ دی قسم ہے اے قرآن پڑھ کے دیکھو اللہ پوچھے ابو جہل کولو عتبہ تے شیبہ کولو بھی پوچھے میرا محمد پوچھ نہ کولو زمین تے اسمان کو پیدا کرن والا کون ہے انہاں بھی آکھے پیدا کرن والا اللہ ہے اللہ فرمائے وات ابو جہل اوڑے کول سوال کرے نہ کو تہاڈیاں ڈوبیاں کشتیاں کو تارن والا کون ہے آکھ لگے اللہ ہے پیا اللہ رب العزت فرمائے میرا پیغمبر ہاں واتی نہ کول پوچھ اے تو کو پوتر دیوان والا کون ہے آکھے اللہ وات اللہ رب العزت فرمائے میرا پیغمبر واتی نہ کول پوچھ تہاڈی موت حیات دا مالک کون ہے آکھے اللہ ہے پیا ویکھ معلوم ہویا صرف اتنے منن نال بھی بندہ مسلمان نہیں بندا لیکن وقت بھی اللہ رب العزت تباہ تے برباد کر رہے تھے معلوم ہویا الہ تمنے نے لیکن الہ دے جڑے تقاضے آئے رو نے من سکھنا الہ منن نال کچھ نہیں بننا دو الہ منن نال سکھنا کام ہو جاندا ہوندا تب ابو جہل بخشی جاندا عتبہ بخشی جاندا تو اسد بادشاہ مسجد دی جھاڑو دیون واسطے تیار نہ لیکن ابو جہل تے بیت اللہ دی صفائیاں کردا ہوندا تو اسد بادشاہ کہ مہمان دی مہمان نوازی کرن واسطے تیار نہ لیکن ابو جہل اپنے ہتھاں نال ستو بنا کے ستو بناونا کوئی آسان کام تک کوئی نہیں پہلے کنک جواں کو پانی دے اندر ابالنا پوندا ہے وتوں کو سکاونا پوندا ہے وتوں کو بھوننا پوندا ہے چتڑ دے اوتے وت بھون کے تے وت پیسنا پوندا ہے جیندا نا ستو تیار ہو جاندا ہے ستو بنا کے تے حاجیاں کو خود پلاندا پیا بیت اللہ دی صفائیاں بھی دیندا ہوندا پیا بیت اللہ دا خادم بھی ہاں پیا داڑھی بھی رکھی ہوئی ہے ماہ رمضان کو بھی مندا ہوندا کئی دیہاڑے روزے بھی پہلے طریقے دے مطابق رکھدا ہوندا پیا اپنے مویاں دے جنازے بھی پڑھدا ہوندا پیا جویں جویں عادات اس وقت عبادات دے وہ عبادتاں بھی کردا ہوندا پیا سب کچھ کرن دے باوجود اللہ رب العزت وی فرمائے حابطت اعمالو اسا تیرے اعمال برباد کر چھوڑے ہیر پے کیوں تے الہ تمنے ہے لیکن الہ دے جڑے تقاضے ہے رو تے نہیں ملے تے شریک کی رکھے پیا اے تے منے زمین اسمان دا مالک اللہ ہے لیکن نال اے بھی کہ حضرت آنی بھی تا کچھ کر سکدے پے اے تے منے ہے پیا کہ دھیاں تے پتر دے بنا لے اللہ ہے پے لیکن اے بھی تو آدا وے تو جڑا مر ونے دفنا ہو تا ولا دے دئی پیا ہوندے تو بھیڑ بھرائے کھڑے پے دنیا دے حالات دا بھی پتہ لگ جاندا ہے حالانکہ پردے دے وچوں ویکھنا اے تقاضا الہ دے تقاضے دے وچوں آ پیا لیکن تا الہ تا مالک منے لیکن تقاضے ہوندے نہیں منے پے اس گل الہ کوئی پالتے الہ دے تقاضے بھی مال جویں منے اللہ ایک کے میں آنکھ مشکل کو شاہ بھی ہو ایک جویں اللہ ایک کے میں آنکھ حاجت روا ہو ایک جویں اللہ ایک کے میں آنکھ غیب دان بھی ہو ایک جویں منے اللہ ایک کے میں دھی تے پتر دے واڑا لوے ہو ایک جویں منے اللہ ایک کے عزت ذلت دے واڑا لایو ایک جویں منے دو اللہ ایک کے پتی میں تے کو مرنا پوسی تو ہر جگہ تے حاضر ناظر بھی ہوئے پی اور کوئی حاضر ناظر ہے ایو جئی لوگ جرے مالک دے الہ تمند ہے لیکن الہ لے جرے تقاضے ہیں نو پورے نہیں کرے اسا انہوں کو اکسو این شرکا حکم الذین کنتم تزعمون کتھے گئے نج بابے اڑی سر گنا آج بابیاں کو آج سر بابے کو تیری جان چھڑوا جاوے اوے لوگو دنیا دیے دو تھے بادشاہ پیرا نہ لگے ویسو لڑ پیرا دے لگے تے بخشے گئے تھے تنو پیغمبر دے نال بھی لڑ لگا نال بھی نہیں بخشے بیوی ہے یا نہیں اس گالو سکھڑے لڑ لگیا نال کچھ نہیں بڑھنا بڑسی دو چیزاں نال ایمان بھی رکھو تے الہ اللہ کو الہ مننے نے تو تے الہ دے تقاضے بھی پورے کرو الہ دے تقاضے بھی پورے کرو جیرے اللہ رب العزت انہوں کو پوچھڑا ہے پیا انہوں دے ہم کلام گوڑیاں ہیں پیا اتھائی مکر کے اکثر کالو واللہ
ربنا ما كنا مشرکین۔ اوے لوگو ستواں پارا نے سورت انعام نے آیت نمبر 23 نے قرآن ون کے گھر کھول کے ویکھ لوے اس ویلے سے ربنا ربنا اے رب ساڈا پروردگار ما کنا مشرکین، اسا کدی شریک تیرا کوئی نہیں کیتا، اسا کدی غیرت نہ تے نظرہ کوئی نہیں دیوڑی دتیا۔ اللہ رب العزت اس ویلے آکھڑے انظر کیفا، ویکھو تو صحیح لوگو انہاں وال ویکھو، انظر کیفا کذبوا علی انفسہم وضل عنہم ما کانوا یفترون۔ آج ویکھو تو صحیح کیویں جھوٹ بولے دے کھڑے پائے، دنیا دے تا میرا حکم نہیں منے دے ہوندے، جا پجا غیرہ مولویاں دے گلہ منے دے ہوندے، بزرگاں دے حکایتاں منے دے ہوندے، ہر ایک دا گل من گن دے ہوندے، لیکن میری گل نہیں منے دے ہوندے۔ آج ویکھو تو صحیح کیوں جی جھوٹ پہ بولے دین دو سکے نہیں، شرک نہیں کیتا۔ اے تو کو پتہ ہے شرک آتے کے کوئے، وہ گل سمجھ آتی پئی دے، شرک آدھے کس کو ہے نو، شرک کیری بلا ہوندی ہے، اللہ نال شریک کرے، جرا اللہ نال شریک کرے تے کینج کرے کہ بابا بھی مشکل کشا تے اللہ بھی مشکل کشا، بابا بھی غیب دان تے اللہ بھی، بابا بھی وچو قبر چوے دا پے چڑا بیٹھے کے چڑی تے اللہ بھی، اے شرک ہے، اے کہ ہے اے شرک ہے، اللہ بھی سن دے تے میرے مویا بھی سن دا پے، اللہ بھی سن دے تے مویا بھی، اے شرک نے لوگو، اے شرک نے، اے جے رہاں گل سمجھ آدھی پہ، ہاں اور گلہ دسی وجہ نا، ہاں تو اسد باشو قبراں ودے لی پئی کرے نے اونے، پھول ودے سٹے نے اونے، ڈالوں ودے چاتی ہونے ہیں تے ایڈی وڈی قبر بنے نے ہیں تو چنگا کمیت گھوڑے جیاں بھی جمپ مار۔ حالانکہ سادہ رسول تا فرما کے گئے کہ ایک بلشت جتنی قبر بناونی ہے، اونچائی کتنی بناونی ہے، بلشت جس کو ساڑی زبانی چاہدن ایک گٹھ اتنی تو سا قبر بناونی ہے اونچی، اس گلو یاد رکھا ہے، یہ اونچیاں اونچیاں قبراں بناونا اے بھی شریعت جی جائز، اے طریقہ بھی میرے رسول دا کوئی نہیں لے، اللہ دے رسول محمد الرسول اللہ کو صلی اللہ علیہ وسلم، اللہ دے رسول جڑا پریشان کھڑے آئے پر آکھا لگے لی آج تا میں محمد الرسول اللہ دا دل ٹھنڈا چکرے، آکھا لگے یا رسول اللہ حکم کرو جان فدا چکرا، فرمایا جلدی کر جتنی بھی اونچیاں قبرائیں ذرا انہاں کو رگڑے کڑ کے تروڑ پروڑے نہ کو۔ حضرت علی رضی اللہ عنہ چاہیا کوئی ہتھیار، اس وقت جندے نال مٹی کھدرے دیوے دی راندی آئی پئی، کئی بہولا چچایا اس چھا کے واگ گیا، کہ لگا یا رسول بیکھ لوے ہونے میں علاج کر کے آنا، پیچھو اللہ دے رسول کھڑے بھی ہیں تے دعا کھڑے کر دین، اللہ اس وقت تک میں کو موت نہ دے جب تک علی واپس نہ آ جاوے۔ کیوں دعا پہ منگ دل، کیوں دو موت آ جاوے تا میں حضرت علی کو ویکھ نہیں سکڑا، دعا کھڑے منگ دل پہ حضرت علی رضی اللہ عنہ ساریاں ڈھا کے واپس آ گئے، حضرت یا رسول اللہ توڑے حکم دی تکمیل ہو گئی، میں پورا کر کے آیا حکم، فرمایا علی میرے سینے نہ لگ جا، آج گل تو ہے پورا دا کر کے آئے، ہاں قربان ونجا حضرت علی رضی اللہ عنہ دے ہوتے، حضرت علی تو ہیں جر قبروں کو تروڑے دے ودے
تروڑے دے ودے تے جلیلی کر کے قبرہ تیار پیاؤ دے رو مسلمانو خدا دا نام منو کچھ تا ویک جو یا تا علی دا نا گرنا چھوڑ دے ہو تے یاوت علی علیہ اپنے اندر خصلتا پیدا کر لو اس گالو سارے تروڑ کے محمد رسول اللہ آخری عمر دے اندر دعا پہ کرے دے بد دعائی کلمات پہ دے لان اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائهم مساجدا اللہ لعنت کر یہودیت نصرانیت جنہ انبیاء دیا قبر کو سجدہ گاہ بڑھائے یہ محمد رسول اللہ دی زندگی دے آخری لمبے لوگوں جدہ محمد رسول اللہ بیمار ہو گئے کہ اللہ دے رسول پایا دے صحابہ نماز پڑھی یا کوئی نہیں پڑھی اما عائشہ رضی اللہ عنہ فرمایا نہیں یا رسول اللہ جتا صحابہ توڑی انتظار دے اندر ہے فرمایا لے آؤ پانی میں کو وضو کراؤ تاکہ میں جماعت کراوا اللہ دے رسول جدا وضو کرن لگے پائے اللہ دے رسول دے تے بیماری دی شدت ہو گئی ہے وضو کرن تو بعد اللہ دے رسول دے تے شدت ود گئی ہے پئی تھوڑی دیر تو بعد وتا فاقہ ہویا ہے اللہ دے رسول پوچھے صحابہ نماز پڑھی یا کوئی نہیں پڑھی اس ویلے اما عائشہ رضی اللہ عنہ فرمایا کوئی نہیں یا رسول اللہ تواڈی انتظار دے اللہ تواڈیاں انتظار پہ کر دیں تو محمد رسول اللہ وے سکو نماز پڑھا بجے اللہ دے رسول فرمایا پانی لے اب میں کو وضو چا کراؤ جدہ وضو کراون لگے پہ وقت اللہ دے رسول وضو کیتا وضو کرن دے دوران جدہ وضو کر گی دے اللہ دے رسول دے وقت شدت بیماری دی ود گئی پئی اللہ دے رسول دے تے جدہ بیماری دی شدت زیادہ ہو گئی پئی وقت اس تو بعد اللہ دے رسول دے تے وقت بیہوشی تاری ہوئی وقت تھوڑی دیر تو بعد فاقہ ہویا اللہ دے رسول وقت پوچھے ہے دسو صحابہ نماز پڑھی ہے یا کوئی نہیں آکھا لگے یا رسول اللہ کوئی نہ سارے صحابہ تواڈی انتظار ہی بیٹھے رہا کہ اللہ دے رسول میرے ساکو نماز چا پڑھا مل جا اللہ دے رسول فرمایا ونجو نہ کو آکھ دیو نماز ویدہ پایا ابو بکر کو حکم دیو دو نماز پڑھاوے ویک تا صحیح محمد رسول اللہ دنیا تے موجود ہوئل تا صحابہ نماز دے انتظار ہی بیٹھے رہا دین بھائی جب تک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خود حکم نہ کرنا اس وقت تک کئی صحابی دی جرت نہیں تو مسلح دے ہوتے کھڑ جاوے اللہ رب العزت مسئلہ سمجھا ہے او میرا محمد رسول اللہ لامرو کاشل جدری دھاگا لمبا ہوئے لامرو کاشل وسدہ رہ جاوے لامرو کاشل تتیا ہوا نہ لگ رہی لامرو کاشل دشمن تیرے آپ اپنے پکھارے پگر مرے نو میرا محمد رسول اللہ ایویں تا اپنے جوانا کو ماما بھی دعاواں نہیں دے دیا ایویں تا پیو بھی دعا نہیں دے دے جویں محمد رسول اللہ کو اللہ رب العزت دعا پیا دے دے شالا جند جیوی میرا پیغمبر ہے سادہ مسئلہ کو لوگاں تک پہنچا دے فذکر بالقرآن باویں اوکھا تھی وے تے باویں سوکھا تھی وے باویں پریشان ہوئے تے باویں خوشحال ہوئے اسد گوا دے پہ بلی پاؤں زلے لئی کا میرا بے لوگاں تک مسئلہ سادہ قرآن اللہ پہنچا دے گل سوڑو میرا سوڑا تو اگر ایک رتی دیوی تے کمی چکے تھے تا سخصو فمالا مساخ دے تے مسئلہ سادہ نہیں پہنچا اتنے دکھ برداشت کر کے بھی مسئلہ پہ پوچھے لل سر زخمی ہویا کھڑے تاں بھی میدان مسئلہ پہ پوچھے لل دند شہید کی تھی کھڑے مسئلہ پہ پوچھے لل وطن کلو جلا وطن ہوئے کھڑے پہاڑی دے ہوتے چڑے کھڑے بیت اللہ دو منہ کر کے عدل ادن بیت اللہ میرا دل تا نہیں کر دا دوتے کو میں چھوڑ کے ونجا لیکن ظالم مکے والے لوگ میں محمد کو راوہ نہیں پڑے لے اتنے تتیا رہتا تے سفر پہ کرے لل بھوک نال پہ ویندیل پہ اتنے مسائل برداشت پہ کرے دینا لیکن وقت بھی لوگوں کو مسئلہ پہ دسے دے لوگوں لا الہ الا اللہ اللہ رب العزت فرمایا میرا پیغمبر رو نہیں سوڑیا صبر دا دامن گیا اگر بہوئی دکھ لگی تا تے کو دسو اپنے باب ابراہیم کو چڑھا کر تیرے نال وقت بھی تودن جے رہتا ہے محمد کو اپنے کندہ تے چاڑ کے پہاڑیاں تے چڑھے ہوئے دے ابو بکر صدیق جائی لیکن سادہ ہے ابراہیم خلیل اللہ جن دے پیو بھی دشمنہ گھر دے وچو جن دا وقت دا بادشاہ بھی دشمنہ جن دے مامے بھی دشمنہ
دشمن آئل پائے سکے بھی دشمن آئل پائے ایک میں اللہ دی دھڑ کرنا لا بندہ پیا ساری دنیا ہوں دے خلاف ہوئی پئی لیکن میرا پیغمبر وقت بھی پیچھے نہیں ہٹا انہاں کپڑے بھی وجود دے اتار کے دے ننگا کر چھوڑانے بشینہ چھپا کے بلدیاں گنج سڑ چھوڑانے لیکن وقت بھی دعوت دیوان تو پیچھے نہیں ہٹا میرا محمد رسول اللہ تیرے نال تا وقت بھی فوج ابو بکر بھی تیرے نال ہے عمر بھی تیرے نال ہے عثمان بھی تیرے نال ہے علی بھی تیرے نال ہے معاویہ بھی تیرے نال ہے زبیر بھی تیرے نال ہے طلحہ بھی تیرے نال ہے جابر بھی تیرے نال ہے پورا گھرانہ بھی تیرے نال ہے ساری دنیا تیری گیت پہ گا دیو میرا محمد رسول اللہ اس گالو عبادت کرے دا رہے نمازاں بھی پڑھ دا رہے روزے بھی رکھ دا رہے میرا پیغمبر انہاں کو جہاد واسطے بھی تیار کرے دا رہے قرآن بھی انہاں کو سنے دا رہے جا لیکن ایک وقت تیری بھی ایسا متعین کر چھوڑی وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ وَعْبُدْ رَبَّكَ وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ عبادت کر میرا پیغمبر سب تو وڈی عبادت جے کہ میرا پیغمبر قرآن لوگوں کو سڑائی رکھ پیغام لوگوں کو سڑائی رکھ نمازہ بھی پڑھ دا رہے لیکن کدہ تک جب تک تیرے تے موت نہیں آندی یہ تک موت نہیں آندی عبادت کردہ رہے تے جدہ موت آگئی میرا پیغمبر وقت تو مکلف نہ راس وقت تائے مکلف نہیں راوڑا میرا پیغمبر اس گلو روزے دا بندہ مکلف ہے تا دنیا دی زندگی نال نماز دا مکلف ہے تا دنیا دی زندگی نال زکاة دا مکلف ہے تا دنیا دی زندگی نال پیو ماں دے فرما برداری دا مکلف ہے تا دنیا دی زندگی نال دھی پتر دے حقوق دا مکلف ہے تا دنیا دی زندگی نال اگر نیکی دے تو حق آواز لاوان دا مکلف ہے تا دنیا دی زندگی دے نال اگر اچھائی دے حکم کرنا دا مکلف ہے تا دنیا دی زندگی نال جگہ وہی بابا سوتا ہی بھی لوگ آدھن موئے سڑنے سارے سوتا ہی بھی سوڑتا ہائے کمال نہیں ہو گئے اس گلوے سارے بندہ انہا فیلن دا مکلف ہے تکے تک جے تک موت نہیں آندی جے موت آ گئی نہ نماز دا مکلف ہے نہ روزے دا مکلف ہے نہ زکاة دا مکلف ہے نہ صدقات دا مکلف ہے نہ تا بیوی دا مالک بھی نہیں رہندا اس گلو میرا پیغمبر وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ جے تک موت نہیں آندی اس وقت تک عبادت کر دا رہا ہے جدہ موت آ گئی عبادت دا سلسلہ بھی ختم روزہ دا سلسلہ بھی ختم حج دا سلسلہ بھی ختم زکاة دا سلسلہ بھی ختم اتھے شادی دا سلسلہ بھی ختم اتھے غمیات تشریف لے ونجن دا سلسلہ بھی ختم اتھے رشتہ داری بھی ختم اتھے تعلق بھی ختم دنیا دا معاملہ ختم ہو گیا ہے انہاں عالم برزخ بھی ہے تے جیرا بندہ نیک ہوئے تے جیرا بندہ موحد ہوئے جیرا بندہ مومن ہوئے جیرا بندہ متقی ہوئے اور جائی تھی دنیا تے ہوندہ ہے تو اللہ رب العزت بہیج دے دروازے کوئی تھاو کوئی کھیت ویکھو بندے آؤ تیرا ٹھکانہ بہیج تے ویک تصحیح روح نکل دی وے دیرہ دیتے اللہ فرمان دے کیل دخل الجلہ بہشتی داخل ہو جا چلا جا بہشت دی اندر چلا جا جیرا بندہ بہشتی چلا جا وے والا دنیا تے واپس آوان دا نا وے گھن دا سوائے ہکے بندے دے سوائے دسا جا وہ تھکے دنی وے بیٹھے ہاتھ کھڑا کرو جیرے تھکے بیٹھے بڑے تکڑے لوگ کی میرے جمال دی ڈالیا لے ساری تو سنی میں تھکا بیٹھا جرا میرا علاج کیتے ہی نا تے انشاءاللہ یہ چائے گھی دو نا تے انشاءاللہ ہٹ دا میں بھی نا جے تک تو سانا اکسو دعا سانا ہے رحمت اللہ زندہ با کروڑا رحمتہ ہوئے نلامہ مسیح خان رحم اللہ تے آکو
کروڑا رحمت ہو جنہ جٹاں کو بھی مولی بڑھایا جنہ مسئلہ سمجھایا اللہ دی قسم دو دو نہیں چار کر کے جیرے بندہ بہشت چ لگا ونجے والا پچھو تے کہے آونے پاکستان دی بھونی ہوئی مخلوق ہے جیرا مہنگائی چتھے کون آونا چاند ہے کچھ ایسی جیرا بائی تے لگا ونجے وہ تو ہکا پیٹرول دی سٹ بھی برداشت نہیں کر سکدا اٹا بھی نہیں ملدا گھٹا بھی پانی بھی ہے ہر چیز ذلت مجبور ہوئے دا مرن تے مر سکدا نہیں جے تک وقت نہ آوے ایویں ہے یا نہیں تے جڑا بہشتی لگا ونجے جتھے بادشاہ ہر چیز خوراک مل سی ہے مزے مل سن سکون مل سی اطمینان مل سی پھل مل سن روٹیاں مل سن گوشت مل سن حوراں مل سن محل مل سن سونے چاندی دے کنگن مل سن ریشم دے لباس مل سن عیش و عشرت مل سی اتھے تا بادشاہ بندے کو پسینہ آوے تے دوجا نال کھڑا نہیں ہو سکدا اتھے پسینے آویں تے خوشبوئاں دے ہلے پے نکل دے ہوول اتھے کھاوے تا بات تو بغیر جا نبدی بھی کوئی نہیں ورنہ پھٹ جاسی چا اتے بادشاہ کھاندا جاسی تے ہضم ہوندا جاسی جیرا بہشتی چلا جاوے موعد بندہ رو نکل دی جاوے تے اللہ فرماوے کہ ادخل الجنہ شاباش بہشتی داخل ہو جاؤ مہار صاحبہ او درخان صاحبہ او مسلی صاحبہ او چودھری صاحبہ او نواب صاحبہ او سردار صاحبہ او بڈھیا او جوانا او چھوکریا او پہلوانا او مردا عورتا جلدی جا بہشتی داخل ہو جا جیرا بہشت چ لگا جاوے اتھے آ کے واپس آ کے کرنا ہے پی لیکن ہکو بندہ ہے جیرا بہشت جاندا تے والا دنیا تے واپس آون دی بھی تمنا کھڑا کریندا ہوندے او بندہ ہوندے جیرا دنیا دے اوتے شہادت ودا لڑدا ہوندے شہادت دی موت دی تمنا ودا کریندا ہوندے جیرا دین دی دھڑ ودا کریندا ہوندے خدا دی وعدانیت دے تقاضے پورے نہ کرن والا نال لڑدا ودا ہوندا ہے پی جیرا اللہ دیاں صفتاں غیراں کو دے نال لڑدا وداوندا ہے پی او بندہ دنیا تے واپس آون دا تقاضا کریندا تے ہکو شہید کریندا ہے پی شہید بھی کئی گناہ دا اللہ دے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک موقع دے تے پوچھے اصحاب کولو دسو میرے یارو تسا شہید کے کوا دیوے کس کو تسا شہید سدیں دے وے تواڈے ہاں شہید کے رہے پیا آکھا لگے یا رسول اللہ ساڈے ہاں شہید ہوئے جیرا کلمۃ اللہ دی بلندی دی خاطر لڑے او شہید فرمایا یارو دو اگر ایو ہی کو شہید توا تشاہتا تھوڑی آئین پایا او دسو یا رسول اللہ بات فرمایا تو صاحب چا دسو فرمایا جیرا بندہ پیڑ دے درد دی وجہ تو بھی مر جاوے او بھی شہید جیرے بچے ماں بچے دے دردہ دی وجہ تو مر جاوے موت آ جاوے او بھی شہید جیرے بندہ ڈاکو پائے جاوے تے مال دے ہوتے اپنے مال دے خاطر لڑدا رہ جاوے تے او مار کے چلے جاویں او بھی شہید آکھا لگے یا رسول اللہ ساڈا ایک سوال ہے پیا بندہ اپنے مال دی حفاظت واسطے سوتا پیا ہوئے تے ظالم لوگ آ جاویں آکھیں دے مال نتا ستے کو مار کھتے سوچا ہن یا رسول اللہ کے کرنا چاہیے فرمایا انہاں نال لڑنا چاہیے پیا یا رسول اللہ اگر میں لڑنا تے وقت میں کو مار دیویں تا فرمایا ٹھیک ہے اگر تے کو مار دیویں تا تیری شہادت ہے بھئی یا رسول اللہ اگر میں انہاں کو مار دیواں تا فرمایا جہنم رسید او شہادت پہ اے بھی شہادت پہ ہر ایک دے شہادت دے مقام اپنے اپنے جی میں ماں دا مقام اپنا پیو دا مقام اپنا بھرا دا مقام اپنا حاجی دا مقام اپنا نمازی دا مقام اپنا ہر ایک دے مرتبے تے مقام مل پائے یہ شہادت دے بھی مقام سب تو وڈی شہادت کلمات اللہ دی بلندی دی خاطر لڑنا ہے پیا کلمات اللہ دی بلندی دی خاطر لڑنا جی حضرت حمزہ رضی اللہ نو لڑا لگ گئے پائے جنا او دے میدان چ لڑائی پئی ہوندی پئی اللہ دے رسول دے چاچا حضرت حمزہ رضی اللہ عنہ تے رضائی بھرا وی بن دین پے کیونکہ نہ دوہاں ایک ماں دا دودھ پیتا ہویا پی حضرت حمزہ لڑ دے وے در کافراں کو چھڑکے دے وے دل تین دے
اپنا کو مرے دے ویلے تا لڑدے لڑدے تو حضرت حمزہ رضی اللہ عنہ شہید ہو گئے. اللہ دے رسول اٹھائی کھڑ کیا کہا اج حمزہ تے شہادت پا گیا ہے پیا لیکن ظالماں دے وجود مسلا کر چھوڑا پیا ٹکڑا ٹکڑا جدا کر چھوڑا پیا اکھاں بھی کٹ گدا نے نک بھی وڈ گدا نے کان بھی وڈ گدیا نے ہاتھ بھی وڈ گدیا نے پورے وجود دی حیات بدل چھوڑی نے حضرت حمزہ رضی اللہ عنہ دی وجود دی. اللہ دے رسول تھئی کھڑ کے آکھا لگے اللہ اس وقت تک میرا دل ٹھنڈا نہ ہو سی جب تک میں نہ سر دے 70 کافراں کو میں نہ مرے ساتا. اللہ رب العزت فرمائے سوڑیا جلی جلی ساڈا قانون ایک دے بدلے ایک دے بدلے ایکو سی ہاتھ دے بدلے ہاتھوں سی آنکھ دے بدلے آنکھوں سی کان دے بدلے کانوں سی دان دے بدلے داندوں سی زخم دے بدلے زخموں سی. اس گلوں میرا پیغمبر دو تیرا چاچا شہید ہوئے تے تو آدھے میں 70 مرے کوئی نہ تو محمد تے باوے غیرن قانون ساڑے سارے واسطے برابر ہے قانون ساڑے برابر ہے. اس گلوں شہید اللہ دے رسول فرمائے جرے شہید بہشت جویدہ ہے پیا اولے اللہ رب العزت انہاں دے کے کریں دے روحاں کو سبز پرندہ دے پوٹا یا سبز پرندہ دے شکلہ دے دے ہے پیا. اللہ رب العزت دے عرش دے تلے سونے دیا کندیلاں لٹکیاں ہوئی ہیں پیا انہاں کندیلاں دے وچ بائے کے جھوٹے جھوٹے دے بیٹھے جھولے جھولے دے بیٹھے راندل کھاندے بھی راندل جنت جو چار پھر بھی راندل عیش و عشرت بھی کرے دل تے آپاسی بائے کے بٹا بھی لئی بیٹھے ہو دل گپا بھی لئی بیٹھے ہو دل تے بائے کے اتھے جھولے بھی جھولے دے بیٹھے ہو دل پائے. اللہ رب العزت پوچھتا ہے کسی چیز دی لوڑ ہوئے تو کائے چیز دی تو اکو ضرورت ہوئے آدن اللہ سیاح ساری بہشت ساڑے حوالے کی تئی ساکو کیری چیز دی لوڑے پئی. اللہ رب العزت وقت پوچھ رہا ہے تو کائے چیز دی لوڑ حالانکہ ہوا عالم اللہ رب العزت دل دے راز بھی جانا منہ چو کٹھواونا چاندہ ہے پیا آدن اللہ سیاں کسی چیز دی لوڑ کوئی نہیں. اللہ رب العزت فرمائے نہیں کسی چیز دی لوڑ ہوئے تا دسو آدن ہاں ہون اللہ چھڑے دا نہیں جب تک پوچھ دا نہیں ہون چھڑے دا پوچھ کے بھی چھوڑنے ہون چھڑے دا نہیں جب تک پوچھ دا نہیں. آکھا لگے اللہ ہاں ایک چیز تیری پوری بہشت چھانڈی سے نہیں ملی جرم ایک چیز دی کمی ہے حالانکہ وہ تک کیشے دی کمی ہے سیب بھی ہے انار بھی ہے انگور بھی ہے گوشت بھی وہ کل سمجھے نہیں گوشت ہاں گوشت کھاوڑے نے بہشت ہاں کھاسی وہ جرا حلال دیتا اپنے ہاتھ دی اٹھی کھاسی جرا کھاندہ مشرکہ در ہے وہ ہوا ہی نہیں چل رہی ہاں یہ بھی خیال رکھا ہے اتھے گوشت بھی ہے محل بھی ہے مزے بھی ہے جتے سردی بھی کوئی نہیں گرمی بھی کوئی نہیں کھانسی بھی کوئی نہیں بڑھاپا بھی پریشانی بھی ٹینشن بھی گل سمجھ آ گئی دے اتنے تو شدہ ستا ستا راتی پہ جاگ آوے تو 2 گھنٹے نیندر نہیں ساتھی ٹینشن کو تو سویرے ہو سکے اتنے ٹینشن بھی کوئی چیز نہیں ہونی لیکن اللہ تعالیٰ کے دل دے راز جو جانتا گل کٹھواونا چاہتا پہ تے تساں اساں کو دساونا چاہتا پی ہاں اللہ ایک چیز دی کمی اللہ پر پوچھو دسو کیری چیز دی کمی پہ آکھا لگے جدام باساں کلمات اللہ دی خاطر لڑ دے ودیا سے جیرے اللہ الہ دے تقاضے پورے نیر پہ کرے دے جیرے شرکت ودے کرے دے نا سونا بائی مانا نہ لڑ دے ودیا سے اسا تعلق توڑ دیتا سے رشتے بھی نہ سے کرے دے انہوں دیا کٹھیا بھی نہ سے کھا دے انہوں دے نماز نہ سے بھی نہ سے بڑھ دے انہوں دے پچھو نماز بھی زیان نہ سے کرے دے اسا
سلام بھی انہاں نال نہ سے سٹے دے برادریاں بھی انہاں نال نہ سے رکھ دے تعلق بھی انہاں نال نہ سے رکھ دے اساں نکھڑ کے رہ جاندے آسے تے او اللہ تے وقت ہٹ کے جڑا مقابلہ لگا ساڈے ہتھے تلوار چڑھی آئی پئی جڑے تلوار تے تلوار وجی آئی کھڑا کے نکلے آئے پائے جڑا اسا بھی انہاں کو جھرکایا مزہ تا اون ویلے بھی آیا لیکن انہاں سا کو تلوار ہماری آئے پائے دسانی تے دسے دو گردن وجود تو جدا پئی ہوندی خون دی ندیاں پئی واندی آئے اج فلانے دا بچہ دنیا تو ٹر گیا ہے شہادت پا گیا ہے پئی ماں پیو تے روندے کھڑے پائے لیکن اللہ جیری مزہ تلوار لگ دے ٹائم چس ہی او چس بہشت وچ کوئی نہیں اگر اگر اللہ مجبور کر دائیں تا اسا یہ روحاں کو اللہ واپس چکر بدن دے اندر کیرا بدن ایک بدن ہو جیرا پرندے دی شکل وچ مل گئے او بدن ہو رہے ایک بدن اے انسری بلل اے بدن جیرا اے وجود اے بدن اے انسری مٹی والا جیرا بدن اے پیا اگر واپس کرنا چاہنا ہے تا سروحاں کو پرانا بدن سا کو واپس کر وہ پرانی سواری ساری واپس کر وہ پرانے ہتھیار ساڑے واپس چکار وجدہ تو واپس چکر ہے تے وط اللہ سا لڑو کلمات اللہ دیکھ بلندی دی خاطر لڑو اسا انہا لوگا نال جرے کلمہ یا کلمہ الہ کو جرے الہ دے تقاضے پورے نیر پہ کرے لے اسا انہا نال لڑو وط تلوار لگے جرے چسا اوے لے یہ رو چسا تیری بہشت جوی کوئی اللہ فرما دے کاللہ نہیں ہو سگلا اس گالو جیرا بہشتی لگا جاوے واپس دنیا تے آوان دا کوئی نہیں چاہت کردہ ہوندا ایک کو شہید واپس چاہت کردہ ہے تے جے کو اللہ رب العزت آوان نہیں دیلا تے کچھ لوگ جیرے دنیا تو ٹور گئل تے دی قیامت دے ولا چاہت کرے دے اسر لیکن اللہ رب العزت انہ کو آوان نہیں دیولا تو اللہ رب العزت فرمائے والا اتارا اذ وقفوا علی النار یہ وہ لوگوں نے نا جرے جہنم دے کنارے تے اللہ رب العزت انہاں دے صفہ بڑھا کے کھڑا کرنا ہے پیا جہنم دے اندر انہاں کو سٹنا ہے پیا یہ انہاں لوگوں نے جرے لوگاں کو منع کریں دیں تو قرآن نہ پہ سنائے خیال رکھا ہے تا چتروڑی قرآن نہ پیسڑا ہے خیال رکھا ہے قرآن دے منکری لے اے محمد جوان دے مشکری لے اللہ دی قسم لوگو قرآن دے منکر تری سپارہ دا منکر ہونا تا وڈی دور دی گل لے قرآن دی اڈا صورتہ دا منکر ہونا تا وڈی دور دی گل لے قرآن دی حکایت دا منکر ہونا تا وڈی دور دی گل لے قرآن دے ایک نون دے نکتے دا منکر وی چٹا کافری نے پیا ایک گل اپنی سن کے رہ جاوائے تے دوجہ نمبر دے ہوتے اللہ دی قسم ہے جیرا بندہ ایماندار ہوئے وہ کدی محمد پاک دا منکر نہیں ہو سکتا کدی محمد پاک دی سنت دا دشمن نہیں ہو سکتا اللہ دی قسم ہے سارا خاندان قربان تے گول گتا محمد رسول اللہ دی سنتاں دے تو اگر محمد پاک دی سنت نہ منی جاوے محمد پاک دی ذات نہ منی جاوے محمد پاک دا وجود نہ مننا جاوے تک کرار دا کرار راسی کدی مسلمان نہیں ہو سکتا اس گالو اگر مسلمان بننا چاہتے ہو تو دو چیزیں لازمی مننے پوسنے قرآن بھی مننا پوسنے تے محمد جوان بھی مننا پوسنے تے محمد جوان کو مننا اوے پوسی جی میں اللہ فرماوے اونج نہ مننے جی میں مولوی آکھے اونج نہ مننے جی میں پیر آکھے اونج نہ مننے جی میں گدی نشین آکھے ساری دنیا کو چیر کے گھتا محمد دے قدمہ دے اللہ جیرا محمد الرسول اللہ دی سنت دے دشمن ہوئے اللہ دی قسم محمد پاک ہوئے مان جے اللہ لساوے اوہ محمد پاک دی تیری میری کیا طاقت وسا تعریفہ کری محمد پاک دی اتنی شان جیرے ساریاں ہی باتاں دا اللہ حکم دے وے تے بندہ چاکے اللہ کے نماز پڑھ بندہ کے تو چپڑتا تاں کراڑ ہوئے سی اللہ فرماوے بندے کو زکاة دے اے آکے اللہ تو کوئی بکھا یا آپ چڑے اللہ رب العزت بندے کو آکے حاج تے ننگا گلو ننگا ہو کے دو چادرہ پا کے
آ بھاجا جتی پوری بھی نہ پا جاوے اپنے خل پیر بھی خالی کر کے آ جا تے آکے اللہ میں کو آمن دی لوڑ نہیں آپ لگا جا تاں کراڑ ہو جا سی اللہ فرماوے آ بھاجا تے حجر اسود کو بھی بوسا دے آب زمزم بھی پی جا آ بھاجا صفا مروہ تے توڑا بھی مار جا آ جا شیطان کو کنکریاں بھی مار جا مینا دے اندر بھی آ جا قربانی بھی وہا جا اپنا سر بھی لوٹے دی طرح بنا جا اپنے گناہاں دی معافیا بھی کر جا اے بندہ آکھے اللہ تو آپ تا کمزور تا نہیں آپ کر سکو لوڑ کو نہیں تا کافر ہو جا سی لیکن محمد پاک دی جدہ شان اللہ بیان کی تیے پئی اپنے کلمات تا بیان کی تیرے دنیا لے سارے سمندر بھی کٹھے ہو جاویل جتنی جہان دے اتے سمندر موجود ہے جتنے درخت ساریاں کلمہ ہو جاویل ساریاں کلمہ بن جاوین درخت سارے سمندر سیاہی بن جاویل تے یو جتنے ہور سمندر بھی سیاہی بن جاویل اللہ رب العزت دی صفات بیان شروع کر دے ویل اللہ دی نعمت لکھنے شروع کر دے ویل اللہ دے نام لکھنے شروع کر دے ویل اللہ رب العزت جتنے فضل کی تر سارے لکھنے شروع کر دے ویل اللہ دے سارے اللہ رب العزت دی صفتہ لکھنے جاویل سیاہی سمندر بڑے ہوئے بھی مک جا سے لیکن اوندے خاصے نہیں مک دے ایک کلمہ ساریاں گس جا سے لیکن اوندیاں صفتہ نہیں لکھیا جا سکدیا بعدی دوجا مقام محمد الرسول اللہ دا دوجا مقام کہندا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایدہ مقام ہے اللہ رب العزت جتے فرمایا ہوئے لوگوں میں میرے محمد درود پڑھو میرے محمد ہوتے درود پڑھو صحابی آخر اللہ یا رسول اللہ ساکو سلام دا تا پتہ ہے دو سا پڑھ دے جرہ سکھائے دے درود کی میں پڑھئے اللہ رب العزت فرمائے میرا پیمبری نہ کو آکے آخر اللہم صلی اللہ انہ دی طاقت انہاں بڑھڑیاں دی طاقت نہیں جوانہ دی طاقت نہیں مولویاں تے پیرہ دی طاقت نہیں تے محمد الرسول اللہ دیوی میں رہ گیا تے محمد دی صفتہ بھی بیان نہیں کر سکتے اس گلو آکھ اللہم صلی اللہ تو آپ محمد پاک تے درود چبھے اللہ فرمان دے درود بھیجو بندہ دے کے کر اللہ تو آپ چاہ بھیج جو بندہ اپنے آپ کرن لگ جاوے تو پتہ نہیں بندہ بندگی چوئی نکل جاسی اس گلوہ دے اللہم صلی اللہ تو آپ درود چا بھیج یا دے بادشاہ درود قبر تے پڑھئے تو محمد پاک سوڑ دے تو اتھے پڑھئے تو ملائکہ چاہ کے اوہ اتھے تو ملائکہ دے نام ہی کوئی نہیں اللہم صلی اللہ محمد وعلا آل محمد اللہ رب العزت کروڑا اربا خربا محمد الرسول اللہ دے ہوتے اللہ درود چا بھیج اے اتنی اچھی عبادت تو کہے کل چویج سگدی کوئی لے اے آپ ہی چاہ کے بھیجے اس گالو جرہ دنیا تو ٹور جاوے لوگو کہیں دے سلام نہیں سوڑ دے نبی پاک ہوئے تا نہیں سوڑ دا حضرت علی ہوئے تا نہیں سوڑ دا باوے توڑا شباز کلندر ہوئے تا نہیں سوڑا باوے عبدالقادر جلانی ہوئے تا نہیں سوڑا کیوں نہیں سوڑا کیوں دونوں دیتے موت آ جائے تے عبادت وعبد ربکا حتی یعطیک الیقین عبادت زندگی تکے پئی تے زندگی دنیا لے ختم ہو چکے پئی ہون آخرت لے اسد محمد الرسول اللہ دی زندگی جیری اللہ رب العزت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو جیری زندگی دیتی ہے ساریاں زندگیاں دی سردار ہے ساری زندگیاں دی سردار ہے لیکن مننا کیویں جیویں اللہ دا قرآن آکھے مننا ہوئے جیویں محمد جوان دساوے مننا ہوئے جیویں دھی فاطمہ کے میرا ابا من جنت الفردوس ماوا بخاری شریف دے اندر میرا ابا جنت الفردوس چے کتے جنت الفردوس دے اندر میرا ابا ہے حتی کہ ابا تے اتھے وجود مبارک موجود ہے اتھے چادرہ نال ڈھپا ہے حضرت ابو بکر صدیق متھے تو نبی پاک دی پیشانی تو ہٹیندا ہے چادر ہٹا کے بوسہ دیتے محمد رسول اللہ کو تبت حیوں و میتا توڑی زندگی بھی پاک ہے توڑی وفات بھی پاک ہے بخاری شریف موجود ہے زندگی بھی پاک ہے توڑی موت بھی پاک ہے رو کے حضرت ابو بکر صدیق ہٹ جاندے
ویل چادراں تے پا کے وت مسجد نبوی دے منبر دے اوتے ون کے باندے اللہ دے رسول دے صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ اوتھے ہی پائے کہ ون کے خطبہ دے دن من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات محمد رسول اللہ دے اوتے موت آ گئی او سجڑو اج سارے جہان دے اوتے اندھیرا چھا گیا ہے پی صحابی دے اللہ دی قسم دو موقع ہو جے جن دی خوشی کو ہک دیاڑا ہو جا جن دی خوشی ہو جی ولا نہیں تے ایک غم دا دیہاڑا ہو جی غم زندگی کے نہیں آیا خوشی دا دیہاڑا جد اللہ دے رسول مکے کولوں مدینے ہجرت کر کے آیا مدینے دی گلیاں چمک دیاں پین ہر بل معلوم ہوندا کہ ہر ککھ وی ہسدا پی ہر چیز بلدی کھڑی ہے تے ٹیم ٹیماندی کھڑی ہے پئی موتی دی طرح محمد رسول اللہ دیا خوشیاں دے ہوتے تے جڑا محمد رسول اللہ دنیا تو وفات پا گئے معلوم ہوندا کہ ہر چیز روندی پئی ہے ہر چیز محمد رسول اللہ دی جدائی دے اندر روندی پئی ہے اس گل لوگ محمد رسول اللہ کو منو بھی ہوئے جویں اللہ رب العزت دسایا ہے پہ اللہ رب بولے فرمائے کل میرا پیغمبر اعلان کر کل انما انا بشر مثلکم اور لوگوں میں بشر مثل توڑے جویں تساں انسان ہوئے میں بھی انسان جویں تساں کھاندے ہوئے میں بھی پھر کھانا جویں تو کو پیاس لگ دی میں کو بھی پیاس لگ دی جویں تو کو ضرورت آ میں کو بھی ضرورت آ لے اسد محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاتھ بشر لیکن یہ جی بشر نہ آیت ناس یہ جی بشر نہ آیت ناسی اس گل لوگوں ویکھو تو صحیح آپ بیان کرے دو محمد رسول اللہ دا بابا بھی آپ محمد رسول اللہ دی اماں بھی آئی محمد رسول اللہ دی دادی بھی آئی محمد رسول اللہ دا دادا بھی آئی نانی بھی آئی نانا بھی آئی مامے بھی آئی چاچے بھی آئی پھوپیاں بھی آئی تے جیرا نور ہوئے وہ تا ماں تو بھی پاک ہوندہ جبرائیل دی ماں بھی کوئی نہیں جبرائیل دا پیو بھی کوئی نہیں جبرائیل دے چاچے بھی کوئی نہیں جبرائیل دے نانے بھی کوئی نہیں جبرائیل دا پیکا سوارا بھی کوئی نہیں جبرائیل دے تا نانکے بھی کوئی نہیں جبرائیل دے تا سسرال بھی کوئی نہیں محمد رسول اللہ دے تا سارے سسرال بھی ایر پائے ڈر کے نانکے بھی ایر پائے اس گلو یہ سارے تعلقات بشر نہ ایر پائے تے جیرا مقام اللہ بشر کو دیتا ہے یہ جو مقام اللہ نوریہ کو نہیں دیتا دی قیامت جد اللہ رب العزت قیامت قائم کرنی ہے پئی روح ہٹ کے واپس آوڑے انہا بدنا دے اللہ انہا بدنا کو اللہ جوڑ دے بنائے پیا روح ویچ پا دے بنائے پیا جدہ قبرہ پھٹ سر نکل سرہ کچھ لوگوں سر جنہ کو ملکہ اپنے کندہ تے چاہ کے میدان معاشری چلائی جان دے اس اوہ نوری تا تلے ودے اللہ بشری دا مقام اچھوند کملیا محمد رسول اللہ جدہ گیا ہے پیا میراج تے نوری بھی پیچھے رہے گیا ہے نوری بھی پیچھے رہ گئے پہ اس گلو ایمان دے مسئلہ تو یہ بھی مسئلہ ہی تو محمد پاک بشرا لیکن یہ جی بشر دنیا تے آئے تے ناسی جندہ ہسڑا بھی نرالا جندہ بولنا بھی نرالا جندہ چلنا بھی نرالا جندہ باونا بھی نرالا جندہ سمڑا بھی نرالا جندہ کھاؤنا بھی نرالا جندہ چلنا بھی نرالا جندی محبت بھی نرالے جندہ حسن بھی نرالا جندی عبادت بھی نرالے جندی عادت بھی نرالے جندہ مقام بھی نرالا ایو جی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو جی شان اللہ رب العزت محمد رسول اللہ کو دیتی محمد رسول اللہ دے وجود دے اندر خوشبو دے حلے پہ نکل دے ہو دے صحابیہ دے اللہ دی قسم جد محمد رسول اللہ آوینا نماز دے ہوتے ساکو معلوم ہوئے داد محمد رسول اللہ تشریف لے آئے حالانکہ محمد رسول اللہ جا ساڑے کول نین پہنچے ہوندے محمد رسول اللہ دے خوشبو ساڑے کول پہلے پہنچ وے دیا ہوندے آئے جد محمد رسول اللہ گلی چو گزر کے چلے جاندے آئے اگر کوئی تلاش کرانا لا لبھانا لا محمد رسول اللہ کو لبھانا چاہوے تو گلی چو ہلے خوشبو دے بھی نین وے دے ہوندے جندے پسینے چ بھی اللہ خوشبو رکھے آئے پایا جندے لوہا بچ بھی اللہ برکتہ رکھ چھوڑے آئے پایا اے
ایک دی حضرت علی رضی اللہ عنہ رو دے بیٹھے ہیں آنکھ دا درد کھادی ویندا پیا آنکھ لگے کہ ہویا یار دست صحیح آنکھ لگے یا رسول اللہ میری آنکھ جے درد پہ کرے دی اپنا لوا مبارک اتار کے محمد رسول انگل تے لا کے آنکھ تے لایا معلوم ہویا دو کدی درد اٹھا بھی کوئی جے دی لوا بیچ اللہ رب العزت تیرا برکتہ رکھ دیتے آئل پئی صحابی دی پنڈلی تروٹ گئی ہے پئی اپنی پگڑی لہا کے پنڈلی دے اتے بھی لیٹ کے آ گئے اللہ دے رسول فرمائے کہ ہو گیا تے کو آنکھ لگا یا رسول اللہ جدہ میں سیڑھی اتران لگا پیا میں کو محسوس ہویا تو آخری سیڑھی میں زمین تے پہنچ گیا پیا حالانکہ ایک سیڑھی باقی آئی پئی میں رکھیے پلات تلے میرے وجود دا وزن اتے آئے میری پنڈلی تروٹ گئی فرمایا کھول اپنی جیری چادر اتے بدھی ہوئی بھی پی ایوے کھول کے محمد رسول اللہ اپنا لوا مبارک اپنی انگل مبارک تے لا کے صحابی دی پنڈلی تے لایا آدھے اللہ دی قسم انج معلوم ہودا دو سیحت علی کو بھی زیادہ مضبوط ہو گئے اور صحابی کو تو تلوار بھی لگے صحابی دا دماغ زہر ہو گئی اللہ دے رسول اپنے لوہا مبارک چلاوے نا تو وہ دماغ بھی کی ہو جاوے ہڈی بھی مضبوط ہو جاوے معلوم ہے کدی سٹ لگی بھی کوئی لے اللہ رب العزت محمد رسول اللہ دے وضو والے پانی چ بھی برکات رکھے آئے ہوئے جب محمد رسول اللہ وضو کرے نا تو صحابی پھینگا بھی تلے نہ جاون دے وے کھڑے ہوندے ہیں گلدے ہتھاں دے اوتے چائی کھڑے ہوندے ہیں تے وجوداں تے کھڑے پلے دے ہوندے اگر کہے دا ہاتھ نہ بھی پہنچے ہاتھ جن دے ہاتھ تے پانی دا ٹیبا ہویا ہو اون دے ہاتھ تے رگڑ چھڑے اوے جن دے اتنے وجود دے اندر اللہ رب العزت بقا چیزاں رکھیے جے کو اللہ رب العزت اتنا مقام دیتا ہے پیا اتنا شان دیتا ہے پیا اتنا مرتبہ دیتا ہے پیا اتنی اللہ رب العزت محمد رسول اللہ کو روب دیتا ہے پیا کہ دشمن دی طاقت بھی نہیں تو محمد رسول اللہ دو اکھ پا کے چتک کے آ پیا اس گل محمد رسول جتنا بھی مقام گن دے جاؤ لوگوں وقت بھی موت بچ کوئی نہیں سکتا موت تو بچ کوئی نہیں سکتا موت ضرور آ جائے باوے نبی ہوئے تاں بھی موت آسی ولی ہوئے تاں بھی موت آسی حاجی ہوئے تاں بھی موت آسی غازی ہوئے تاں بھی موت آسی مرد ہوئے موت آسی عورت ہوئے موت آسی جوان ہوئے موت آسی بڑھا ہوئے موت آسی لیکن جدہ موت آ گئی دنیا نال کوئی تعلق نہ راسی دنیا نال تعلق منقطع ہو جاسی دنیا نال تعلق ختم ہو جاسی دنیا دے آکام ختم ہو جاسے موت دے آون نال دنیا دے کے ہو سر آکام منقطع ہو جاسا تدی قیامت کچھ ایو جی لوگ بھی کھڑے ہو سر جیرے منع کرے دے رہا دے ہر کے قرآن نہیں سننا وَهُمْ يَنْهَوْنَ عَنْهُ وَيَنْعَوْنَ عَنْهُ جیرے لوگوں کو بھی منع کرے دیں تو قرآن نہ سڑیا کرو آپ بھی قرآن دین سڑ دے ہوں دے اے قرآن محمد آج دی عادت نہیں محمد رسول اللہ دے زمانے دی عادت مشرک منع کریں دیں قرآن نہیں سننا پتا دو قرآن تا سچا کلام ہے اے تا اے موثر اللہ کلام ہے جیرا دل دے اتے راج کریں دے اے او کلام ہے جتھے لگا جاوے اتے بوٹا ایمان اللہ ضرور لا کے آندہ ہے ایک او موثر کلام ہے پئی جرے ایو جی لوگ کھڑے ہو سے منع کریں دے آلے اپنے جل رب العزت فرمایا اپنے جانہ دا نقصان کریں دین پائے جرے قرآن تو منع کریں دین پائے ایو جی لوگاں کو وَلَوْ اِذْ وُقِفُوا عَلَى النَّارِ جدہ اللہ رب العزت جہنم دے کنارے دے اتے لگو کھڑا کر رہے بنائے پیا فَقَالُوا يَا لَيْتَنَا نُرَدُّ وَلَا نُكَذِّبَ بِآيَاتِ رَبِّنَا اس ویلے آدھے کھڑے حسن یا لیتنا کاش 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 نردو ایک دفعہ تسا کو دنیا تے واپس لٹایا جاوے اسا دنیا تے واپس جاؤں قرآن پڑھوا کیا کروا قرآن پڑھوا
محمد الرسول اللہ دی سنت چلو اس دنیا تے واپس جاؤں قبراں ہون نہ پوجو دنیا تے واپس جاؤں پھول نہ سٹوں دنیا تے واپس جاؤں بکرے غیراں دے ناں تے نہ دیوں دنیا تے واپس جاؤں ہن ڈھول نہ مراؤں دنیا تے واپس جاؤں ہن اساں مینڈیاں نہ کروں دنیا تے واپس کیوں ان ساریاں چیزاں نال محمد دی سنت تے دھبا لگدا ہے پی ساریاں چیزاں نال محمد دی ذات تے دھبا لگدا ہے پی کیونکہ بے دین دیکھنا لاکھ سید محمد تینا دا ایو جیاں جرے اے کم کر دیتے اساں بھی اے کر دے نہیں محمد الرسول اللہ تا گزرے نا تا کنا چنگلیاں چڑے دے ہونے ہیں تاں وقت او پاس او جگہ کراس کر کے پوچھ دے ہیں دو آواز تا نہیں پیان دی اس گلو منہ آیا سمجھوا ہن قرآن دی مخالفت نہ کرو محمد جوان دی مخالفت نہ کرو ہن کل خانیاں نہ پڑھاؤں تیجے نہ پڑھاؤں چلیسویں نہ پڑھاؤں یارویں نہ پڑھاؤں بارہویں نہ پڑھاؤں ہن رتے پیلے تو چوتھے چاول نہ کھاؤں ہن کل خانیاں نہ پڑھاؤں ہن مویاں دے اوتے قرآن دے کپڑے نہ سٹوں ہن کہیں دی زمین ضبط نہ کروں ہن کہیں دی دھی بھیڑ دی عزت نہ لٹوں ہن چوری نہ کرے سو ہن مال ڈکیٹیاں نہ بھرے سو ہن زیادتیاں نہ کرے سو ہن غیبتاں نہ کرے سو ہن چوریاں فرار نہ کرے سو ہن اس شرک کوئی نہ کرے سو کاش نو ردو ایک دفعہ تسا کو لٹا دیتا جاوے ولا نکذب بیات ربنا اڑ سونجوا جیری رب دیا یات آئی پئی اسمندے ونجواؤں کو سر خم تسلیم کرے دے رہ جاؤں ونکون من المؤمنین کاش سمجھ کے ہن مومن بن جاؤں معلوم ہویا شریعت تو ہٹ کے گندیاں عادتاں کرنا ہے مومناں دے خاصے نہیں مومنہ دے خاصے اس گالو تادہ پہائے ہے وَنَكُونَ مِنَ الْمُؤْمِنِينَ سمجھ کے مومن بن جاؤ اللہ رب العزت کے کرے سی بل بدا لہم ما کانوا یخفون من قبل دنیا تے جڑے چھپ چھپ کے کام کریندا ہوندا دنیا تے لک لک کے کام کریندا پیا زنا کیتا ہے تعلق کے چوری کیتی ہے تعلق کے زیادتی کیتی ہے تعلق کے کائنل ظلم کیتا ہے تعلق کے سارے خرافات بدعتاں کردا رہ گئے لوگ کے کرے در اللہ رب العزت سارے اندے ظاہر کر دے بنے پائے ساریاں دے اگے ظاہر کر دے بنا ہے پیا اگر کہ اکسی کاش ایک دفعہ سا دنیا تے واپس چلے جاؤں تو والا معافی چا منگو آئندہ ایوے نہ کروا آئندہ ایوے نہ کروا نہ قرآن دے مخالفت کروا نہ محمد جوان دے مخالفت کروا ہائے ہائے ایسا قیامت دے ملک نہ بڑھوا ہائے ہائے ایسا قرآن دے مخالفت نہ کروا ہائے ہائے ایسا مر جاؤں کدی محمد الرسول اللہ دی شریعت دے خلاف سا کوئی نہ کروا اس گل لوگو ایمانداری وے تک کام بھی او کرو جس دے ایمان تقاضے کرے جس دے اللہ جے دے اللہ کوئی لا مننے نے تو دی لال تقاضے بھی پورے کرو محمد الرسول اللہ کو اپنا رسول مننے دے تو محمد الرسول اللہ دے رسول دے منن دے جڑے تقاضے نو بھی پورے کرو تا ایمان بن جاسو تے جنہ پورے کیتے تقاضے اللہ دی قسم اللہ رب العزت انہاں دے بھی نقشے کھچیر پائے انہاں دے بھی نقشے کھچیر پائے ایمان بھی گھنن تے وقت ایمان دے اتے استقامت بھی اختیار کیتے مامے ناراض ہو انکار چھوڑے لے چاچے ناراض ہو انکار چھوڑے لے ڈاڈے ناراض ہو انکار چھوڑے لے سورے ناراض ہو انکار چھوڑے لے بھیڑیاں ناراض ہو انکار چھوڑے لے مارتے خان تے نواب ناراض ہو انکار چھوڑے لیکن نہ قرآن کو ناراض کیتے تھے نہ محمد جوان کو ناراض کیتے تھے ایمان بھی گھنن تے ایمان تے استقامت بھی اختیار کیتے پائے جدہ ہجرت کیتی گئی مکے جو حکم آیا ہجرت کرن دا جیرے نوجوان ہیں وہ تو ہجرت کر گئے لیکن جیرے بڑھڑے مسلمان ہیں جیرے مسلمان دیا ماں بھیڑیاں ہیں پائیاں معصوم بچے ہیں مکے دے اندر رہ گئے ہیں پائے ظالم ظلم پہ کبے دے زیادتیاں پہ کرے دے پائے اس ویلے واللہ کو دعا پہ کرے دے کیا کل گے اللہ رب العزت انہوں دا نقشہ کھچا ہے والذی والمستضعفین من الرجال والنساء
والولدان الذين يقولون ربنا اخرجنا من هذه القرية الظالم اهلها جیرے کمزور مرد ہیں کمزور عورتاں ہیں جیرے بڑھڑے مرد ہیں جیرے ہجرت کرن دی طاقت نہ رکھ دے شو دے لولے تے لنگڑے ہیں پے ہیں کمزور جیرے شو دے ٹور ہوئی نہ سکدے تے جیریاں عورتاں ہیں شو دیاں عورت نازک ہوندی ہے پئی انہاں بھی ہجرت نہیں کیتی ظالم مکے دے پیچھے آ کے بڑھڑا کو مارنا شروع کر دے ہیں عورتاں دے اوتے بھی ظلم کمانا شروع کر دے ہیں پے معصوم بچیاں کو بھی مار گتے دے ہوندے ہیں ماواں دے سامنے انہاں دے کلیجے کڈ چھوڑے دے ہوندے ہیں تتیاں ریتاں دے اوتے لٹا چھوڑے دے ہوندے ہیں انہاں دے سینے دے اوتے پتھر رکھ چھوڑے دے ہوندے ہیں پے ظلم کریں دے ہیں پیو ماں دے سامنے معصوم بچیاں تو نیزاں دے اوتے چال لیندے ہوندے ہیں تلواراں نال وار کر کے ختم کر دے دے ہوندے ہیں لوگوں اے گلاں کرنیاں آسان ہیں لیکن پتہ انہاں کو لگدا ہے جندے سینے تو وال پٹی دے ہوندے روندے بھی پھیل تے اللہ کو دعا پہ کریں دے والمستضعفین من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا اخرجنا من هذه القرية الظالم اهلها اتھائی بڑھڑے بھی گھر دے اللہ عورتہ بھی گھر دے اللہ معصوم بچے تے بچیاں بھی اللہ کو دعا بیٹھیا مگ دے ربنا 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 اخرجنا من هذه القرية الظالم اهلها او رب ساڈا پروردگارا بغیر منگیاں دے دے واڑا لیا او اجڑیاں جھلاں کو آباد کر دے واڑا لیا ربنا حد کمال تک پہنچا دے واڑا لیا کہ کر ربنا اخرجنا من هذه القرية الظالم اهلها اللہ وسطی علی ظالم اے مار انت ظالم ملک انت ظالم قریشی انت ظالم خان انت ظالم شاہ انت ظالم اللہ اسا کمزور ہے سا کوئی نہ ظالمہ تو سا کو چھٹکارا چڑے اللہ ساڑی آنکھیاں دے سامنے ساڑے معصومہ کو قتل پہ کریں دینا ساڑی آنکھیاں دے سامنے ساڑے بڑھڑا تے ظلم پہ وسے دینا بڑھڑے اللہ ساڑی آنکھیاں دے سامنے ساڑے دھیاں تے ماما دے عزتہ پہ اجڑے دے لے اللہ تو مہربانی چکر اللہ ربنا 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 آخرجنا اللہ سا کو کاٹی تھاؤں ای وستی چو اے سارے راوان علی ظالم لوگ ان پہ اللہ وجعلنا من لدنک ولیہ اللہ اسا غریبہ دی طاقت نہیں دو اسینہ نال مقابلہ کرے اسا کمزورہ دی طاقت نہیں دو اسینہ دے مقابلے تلواراں چاہیے اللہ ساڑی طاقت نہیں دو اسینہ نال متھا تے مہاڈا دی وئی لیکن اللہ تیرے کو دعا پہ کرے نے اللہ وجعلنا من لدنکا اللہ تو اپنی طرف کو کوئی کار ساز بنا کے بھیج دے اپنی طرف کو کوئی ساڑا حمیتی بھیج دے اللہ ساڑے آج مدد کرنا اللہ کوئی نہیں استا معصوم بچے بھی آج قصبہ کرائی بیٹھے ہوں استا آج ماں تے بھیڑیاں کوئی لو لوہان کرائی بیٹھے ہوں استا آج آپ بھی کھلے بجے چھلیں دے بیٹھے ہوں آج ساکو سارے تانے پہ دے دینا آج ظالم ظلم پہ کریں دینا آج ساکو مرین دے پیر آج خون جو ندیاں پہ ہوانے سارے وجود دے ہوتے چم ساڑے خونو خون نال قطرو قطر لکیرو لکیر پہ ہوندر خون پہ واندر اللہ اور ساڑا ہی کوئی نہیں اور تا ساڑا مسئلہ کوئی نہیں ساڑیاں جدادہ دا رولا نہیں ساڑیاں زکاة دا رولا نہیں ایک رولا ہی ہوئے تو اللہ اسا تے کوئی لا منے تا تیرے الہ ہون دے تقاضے اسا پورے کی تیر پائے اسا جدا آخری تے دو اللہ سادا تا سا آخری تے مشکل کو شاوی سادا اللہ جدا سالا آخری تے دو سادا اللہ مالک ہے اسا آخری تے دو سادا رازق بھی اللہ ہے جدا سا آخری تے دو سادا اللہ ہے اسا آخری تے دو موت حیات دا مالک بھی سادا اللہ ہے جدا سا من کی دے دو اللہ تیرے سوا الہ کو
کوئی نہیں اساں من کے دے دو تیرے سوا بگڑیا بناون والا بھی کوئی نہیں اساں جنہ تے کوئی لا من کے دے اساں من کے دے دو موت حیات دا مالک بھی تو ہے غریباں دی سنن والا بھی تو ہے غریباں دا حمایتی بھی تو ہے غریباں دے دلاں دی آساں پوریاں کرن والا بھی تو ہے اللہ زمیناں دا ساڈا رولا کوئی نہیں چار دیواریاں دا ساڈا رولا کوئی نہیں قرضاں دا رولا کوئی نہیں صرف رولا ہی ہوئے دو اساں تے کوئی لا منیا اساں کوئی لا منے تا لاج ویک تا صحیح ساڈے نال ظالم ظلم پہ کریں آپت وچ رل کے ساڈے معصوماں کو اٹھاں دے پیچھے بن کے ساڈے معصوماں دی جنگاں پہ تروڑے نے ایتھے ویک تا صحیح نیزے پہ مرے نے لیکن ربنا اخرجنا من هذه القرية الظالم اهلها وجعل لنا من لدنک ولیا روندے بھی بیٹھن گھر تے اللہ کو درخواستاں بھی دیندے بیٹھے اللہ رب العزت کو اے دیا انہاں دیا پکاراں پسند ایاں اے دے انہاں دے الفاظ پسند ہے اے دے دعا انہاں دی پسند ہے اللہ رب العزت اپنی رحمت تے قدرت نال قرآن پڑھیندا گی اے محمد جوان تے نازل کریندا گی قیامت تک آون والے لوگاں واسطے ہدایت دا سامان پڑھیندا گئے لوگو ایمان کے نہ سو تا کھلے بھی کھاونے پوسنے ایمان کے نہ سو تا پوتر بھی قربان کرنے پوسنے ایمان کے نہ سو تا خون بھی بہاونے پوسنے ایمان کے نہ سو تا معصومات ظلم بھی ہوسنے ایمان کے نہ سو تا پیو ماں بھی مریسنے ایمان کے نہ سو تا رشتہ داریاں بھی چھوڑنیا پوسنے ایمان کے نہ سو تا سنگتاں بھی چھوڑنیا پوسن صحبتاں بھی چھوڑنیا پوسن نوابیاں بھی چھوڑنیا پوسن جواب بھی خانگیاں بھی چھوڑنیا پوسن دڑکے بھی کھاونے پوسن گالیاں گلوچاں بھی برداشت کرنیاں پوسن زخم بھی کھاونے پوسنے تھپڑ بھی کھاونے پوسنے پتھر بھی کھاونے پوسنے نیزے بھی کھاونے پوسنے تلواراں دے وار بھی کھاونے پوسنے خنجراں دے وار بھی کھاونے پوسنے ہر قسم دے ظالم ظلم کرے سنا لیکن صبر دا گھٹ بھر ونجا ہے اپنے ایمان دے اوتے پختہ تو سارے ونجا ہے ایویں روایے جویں او کمزور مرد رہ گئے ایویں روایے جویں او معصوم بچے مضبوط رہ گئے ایویں روایے جویں عورتاں مضبوط رہ گئے میں کو پیا دین ربنا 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 اے بھی سمجھائے دو اتنے کمزور ہو کہ وسیلہ بھی نہیں پہ دین دے اتنے کمزور ہو کے بھی وسیلہ تے کو ساکو تا دیگ لبی ہے نا اللہ علیہ محمد رسول مسلمان بڑھ گئے بھئی وہ ہے یا نہیں اسا باس ہون تا ساکو تھوڑی پنجے نمازہ نہ پڑھو بھئی تھی جو ویندہ رکیندہ ہی کوئی نہیں تھے اور تا سا اے دے بچوں جتھے ایمان آ جاوے اگر امتحان نہ آوے تو ایمان دا پتہ ہی نہیں لگنا اس گالو مسئلہ ہی سمجھایا ہے اے تاکہ نے ربنا اے ننیا کھدو واسطہ بابے ہو بلدہ واسطہ بابے لات دا واسطہ بابے منات دا وہ گل سمجھ آئی دے میں تو واسطہ بابے عبدالقادر جلالی دا واسطہ شباز کلندر دا واسطہ لاہور والے دا واسطہ ملتان دا واسطہ بابے شاہ حسین دا واسطہ نبی پاک دی پیڑی دا واسطہ محمد پاک دا واسطہ علی پاک دا نہیں نہیں کو سبق پکئی ودن جتھے ڈکھاوے ڈرک صد پر جے سادو حکمر ہے جیرا دکھاں تو بھی پاک عیباں تو بھی پاک مصیباں تو بھی پاک مشکل تو پاک جس دی ہر تو بغیر نب سکدی ہے لیکن کہیں دی اس تو بغیر نہیں نب سکدی اس گلوں تو ڈرے گا ربنا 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 پایا دل اللہ تو کار ساز ساری اپنے جا بڑا ہمیتی تو آپ جا بڑا تو اپنا آپ بڑا اللہ وجعل لنا من لدنک نصیرا اللہ تو ساڑھے واسطے ہی ہو جا بڑا جرے ساڑھی مدد کرے اللہ رب العزت فرماؤ میرا محمد جوانا جلدی کھڑا ہو جا اپنی فوج کوئی تیار کر لے اگر کوئی تیرے نہ رلے تے پھوے نہ رلے تو کلہ بھی تیار ہو جاؤ غریب میں کو سڑ پہ مرے اندر ہڑ مدد کرڑیے پہ اس گالوں لوگوں جتھے بھی کھوپے چ کھوپ ونجائے پوتر بھی توڑے مر جاویل
اولاداں بھی ختم ہو جاویں لیکن ایک مالک دے دروازے کو نہیں چھوڑنا. جتنے بھی مصیبتاں تے تکلیفاں نے ایک مالک دے دروازے کو نہ پہ چھوڑا ہے. اس گل ہو پئی میں ایمان گھنا ہے او ایویں ایمان دے تقاضے بھی پورے کرو. جویں اللہ کو الہ مننے نے وی الہ دے تقاضے بھی پورے کرو. جویں محمد الرسول اللہ کو اللہ دے رسول مننے نے وی رسول دے منن دے تقاضے بھی پورے کرو. تے موٹیاں لفظاں چ ترے گلاں چ سمجھی ونجو. نہ اللہ دے خلاف کرو نہ رسول دے خلاف کرو. نہ اللہ دے خلاف کرو نہ رسول دے خلاف کرو. اے دو کام تساں چ کرو دنیا آخرت سنور جاسی. انشاءاللہ زندگی رہی تو پھر کبھی ملیں گے.